الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنا عرضنا الأمانة على السماوات والأرض والجبال فأبين أن يحملنها وأشفقن منها وحملها الإنسان إنه كان ظلوما جهولا. قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. بلند آواز نہ سب پڑھیے: صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ. صلاۃ و سلام علیک یا سیدی یا شفیع المذنبین وعلی آلک و اصحابک یا سیدی یا رحمت للعالمین. اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافع روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحات سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم. بعد انتہائی واجب الاحترام معزز و محترم علماء کرام، نعت خانہ نشیر لسان بانیان محفل، نقیب محفل، معززین علاقہ، مہمانان گرامی، عزیز القدر حاضرین و سامعین کرام، اجداء پاکیزہ اجتماع بسلسلہ سالانہ محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم آدیس شہر گجرانوالہ دن در انعقاد پذیر. اس محفل مبارکہ دی صدارت حضرت علامہ فاضل محتشم حضرت علامہ مولانا قاری خادم بلال صاحب دامت برکاتہ مولالیہ آپ فرما رہے ہیں خطیب و امام جامع مسجد حاضر. میں انتہائی شکر گزاراں دیگر بھی تمام علماء کرام دا جڑے تشریف لکے آئے اور اج دی اس محفل مبارکہ دے بانی جناب حاجی غلام مصطفیٰ صاحب، حاجی غلام مرتضیٰ صاحب، ناظم میاں شیخ اور طاہر میاں شیخ اور انہاں دے دیگر تمام معاونین جنہاں نے اس محفل پاک دا اہتمام فرما کے منوں اور آپ احباب نو نبی کریم علیہ السلام دے ذکر دا موقع نصیب فرمایا. دعا ہے کہ اللہ رب العزت انہاں راتاں دا صدقہ جڑیاں حضور نے گارے سور تے گارے حرا چ گزاریاں اللہ میری اور آپ احباب دی اج دی رات قبول فرما کے ساڑھے سارے واسطے ذریعہ نجات بنائے. قرب و جوار دے تمام علاقیاں تو آپ احبابی جوک در جوک تشریف لکے آئے. نبی کریم دے جوڑے پاکان دی خیرات اللہ کریم ہر ہر قدم تے نیکیاں دے ذخیر نصیب فرمائے. حضرین محتشم، منشا یہی ہے سلسلہ کئی لوکال کی ہوتی رہے ثنا تیرے حسن و جمال کی. اسی سارے اپنے محبوب دا ذکر کرنے واسطے اکٹھے ہیں.
اور محبوباں دا ذکر کرنے واسطے دلیل دی ضرورت نہیں ہوتی، محبت دی ضرورت ہوتی ہے۔ من احب شیئن اکثر ذکرہ، جنہوں جدے نال پیار ہوئے دل کردہ یا میں ہوں دا ذکر کردہ رواں تو لوگ سنتے رہنے، یا لوگ کردے رہنے تو میں سنتا رواں۔ عارف کھڑی میاں صاحب رحمت اللہ علیہ نے فرمایا جو کسے دا عاشق ہوئے گل اسے دی کردہ، سو سو مکر بہانے پاکے مرنے او دے مردہ۔ اسی آئیں اپنے محبوب دا ذکر کرنے واسطے تو سنن واسطے۔ علامہ صاحب قبلہ نے میرے تو قبل آپنوں ترتیبی پروگرام بھی دس دیتا اور تربیتی پروگرام بھی دس دیتا کہ تسی ذرا سیدھے پدری ہو کے بہ جو بھائی، تو تسی بیٹھ گئے ماشاءاللہ۔ اونا دی جڑی توہانو نصیحت سے تساں قبول فرما لے۔ سیانے کہندے نے پریا اسی کا جانی ہے جس کا توڑ چڑھے۔ بابے نے آکھے سی کہ پانی پرن مٹیاریاں تے رنگا رنگ کڑے، پریا اس دا جانی ہے جس دا توڑ چڑھے۔ تو تسا من لئی توڑ چڑھا دیتی بھائی توڑی مہربانی ہے۔ ہن اس طرح کہ تسی میرے مزاج دے واقف ہو، میں توڑے مزاج دا واقف ہاں۔ کسی نہ کسی خطے پاکستان دے روز توڑے نال میری ملاقات ہوندی رہندی ہے۔ میں دیکھ رہے ہیں کہ ماشاءاللہ نوجوان لاہور تو آئے نے، جامن بہت دور دراز علاقہ ہے۔ چند دن قبل میں انہاں دے کول ساں پروگرام واسطے بھی سنن واسطے تشریف لے آئے نے۔ گجراں والا سیالکوٹ تک میں سونے کے دوست تشریف لے کے آئے نے، لاہور تک بھی آگئے۔ اللہ تعالیٰ سارے دونہ قبول فرمائے۔ میں قرآن مجید فرقان حمید دی بڑی معروف آیت مبارکہ تلاوت کرنے دا شرف حاصل کتاب۔ اس آیت مبارکہ دے اندر رب تعالیٰ نے تخلیق انسانیت دے بعد ہونے والے واقعات اللہ کریم نے اشارہ فرمایا۔ ارشاد فرمایا اِنَّا عَرَضْنَا الْأَمَانَةَ عَلَى السَّمَاوَاتِ وَالْأَرْضِ وَالْجِبَالِ، فرمایا اسا اپنی امانت نو پیش فرمایا زمین، آسمان تے پہاڑاں تے۔ فَأَبَيْنَ أَن يَحْمِلْنَهَا، فرمایا زمین آسمان تے پہاڑاں ساڑی امانت دا بوجھ اٹھاون تو انکار کر دیتا، اور صرف انکار ہی نہیں کیتا، فرمایا وَأَشْفَقْنَ مِنْهَا، زمین تے آسمان تے پہاڑاں اس امانت دے بوجھ اٹھاون تو انکار بھی کیتا تے ڈر بھی گئے۔ وَحَمَلَهَا الْإِنسان، انسان نے اس امانت الہی دا بوجھ اٹھا لیا۔ مفسرین نے کافی اقوال نقل فرمائے کہ وہ کیڑی امانت جنہوں زمین آسمان تے پہاڑاں تے نہیں اٹھایا مگر انسان نے اٹھا لیا۔ علماء نے فرمایا کہ اصل جو عبادت الہی دی امانت سی، ازل دے دہاڑے اللہ کریم نے فرمایا زمین آسمان تے پہاڑوں کے میری عبادت دی امانت دا بوجھ اٹھاؤ گے۔ انہاں نے عرض کی تھی یا اللہ اگر تیری عبادت دی امانت دا بوجھ اٹھا لے گے تے عطا کی کرے گا؟ تو خالق نے ارشاد فرمایا کہ جڑا فرما برداری کرے گا انہیں واسطے جنت دے نظارے تیار ہیں، تو جڑے نافرمانی کریں گے انہیں واسطے دوزخ دے انگارے تیار ہیں۔ پروردگار نے ارشاد فرمایا وَأَشْفَقْنَ مِنْهَا، فرمایا زمین آسمان تے پہاڑ ڈر گئے۔ اس کی تھی یا اللہ تیری جنت دے نظارے تے وارج نے پر تیری دوزخ دے انگارے تو ڈر لگتا ہے۔ وَحَامَلَهَا الْإِنسان، فرمایا انسان نے اس امانت الہی دا بوجھ اٹھا لیا۔ حضرت علامہ قاضی ثناء اللہ پانی پتی مجددی رحمت اللہ علیہ آپ تفسیر مظہری دے اندر ایک سوال فرما دیں۔ آپ فرما دیں کہ اگر وہ امانت عبادت سی اور اس امانت نو اگر صرف انسان نے ہی اٹھائے پھر وَنَحْنُ نُسَبِّحُ بِحَمْدِكَ وَنُقَدِّسُ لَكَ، یہ فرشتے عبادت کیوں پہ کر دے؟ بھائی علامہ صاحب نے تو انہوں ڈرا دیتا ہے، میں تو اڈا خوف بھی دور کرنا ہے تو میں تو انہوں ذوق بھی دینا ہے۔ 20 سال گزر کے منوں خطابت کر دیا، میں پاکستان دنیا دا خطہ پھر کے ویکھیا، منوں آئی تک کہ علماء نہیں دیتا اسی تب توڑی سمجھ نہیں آئی، لہذا میرا ذمہ داری میں ممبر رسول تے بیٹھا میں بات سمجھاوانی تے آیا، ٹھیک ہے انشاءاللہ میں تمہیں بات سمجھا کے جانی ہے، یہ ہی میری ذمہ داری ہے۔ جڑے بندے دا ہاتھ ہے اور نال لے کے آئے نا اپنا تے نال دے دا ہاتھ چوک کے بولے سبحان اللہ، تھوڑا اور اونچا بولو بلا سبحان اللہ۔ میں
وضاحت بھی عرض کرنا حضرت کہ میں حد کڑے کیوں کرانا، میں نہیں پتہ نقیب خطیب نعت خواں کیوں کروا دینے، مگر منوں تو یہ سمجھ آئیے کہ سورہ یاسین اللہ کریم نے فرمایا کہ الیوم نختم علی افواہہم وتکلمنا ایدیہم، اللہ نے فرمایا قیامت نو زبانہ بند ہو جان دیاں، ہاتھ بولن گے، ہاتھ پھر بولے جے ہاتھ۔ میری ملت نوجوانوں موبائل بھی ذرا سوچ کے استعمال کریا کرو، قیامت نو ہتھاں بولنا جے۔ میرا جی کردا جدو قیامت نو اللہ ساڈے ہاتھ نو پوچھے کہ بندہ ساری زندگی تیرے نال کی کردا رہیا، تے ہاتھ آکھے یا اللہ معاف کر دے جو بھی کردا سی، پر جدو کملی والے دا ذکر ہوندا سی میں اونچا ہو کے سبحان اللہ کہتا سا۔ اس ہاتھ نو بخشے دا وسیلہ بناؤ تو اونچا جو بولو سبحان اللہ۔ یا اللہ جڑا سارے تو اونچا بولے اگلے رمضان شریف وچ اپنی امی نال عمرہ کر کے آوے۔ میں بھائی کو ٹکٹ دینی نہیں، میں تو دعا ہی دے سکنا، یا اللہ جڑا اس تو اونچا بولے اس سال اپنے ابو نال حج کر کے آوے۔ ہن جڑا اس تو اونچا بولے اج رات سویں تے خواب وچ مدینے دا ماہی تشریف لے کے آوے، تے تیرا کی جاندا مولا جڑا اس تو اونچا بولے نہ جو جا کے محفل وچ حضور دا دیدار نصیب فرما۔ ماشاءاللہ ماشاءاللہ ہن کام ایتھے رکھیا جائے۔ یہ تو ہاڑی آپ سبحان اللہ دے ذوق تے آباد نے دس دیتا تو سان تقریر کے میں دی سننی ہے، انشاءاللہ میں وہی دی سنا کے جاواں گا۔ میں صرف نعرے مروا کے سبحان اللہ کروا کے ہاتھ کھڑے کروا کے نہیں جانا بھائی، میں ہر محفل وچ کہنا جدو بستر تے جا کے لیٹو نا محفل تو تے اپنے سینے دے وچ دل دے آلے چ جھاتی مار کے ویکھا جے میں محفل تو کدھر خالی تے نہیں آ گیا، تے جے تواڈے سینے دے آلے دے وچ محمد عربی دے عشق دا دیوا تے چراغ بلدا ہویا سمجھا جے محفل تے امن دا مول پہ گیا ہے، لہذا خالی نہ جایا جے اپنی جھولیاں چ کچھ نہ کچھ لے کے جائے ہو۔ علامہ قاضی ثناء اللہ پانی پتی رحمت اللہ علیہ فرما دینے کہ یسبح للہ ما فی السماوات والارض، اے فرشتے عبادت کیوں پر کر دینے، اے زمین پہ آسمان دا ذرہ ذرہ عبادت کیوں پہ کر دے، اگر عبادتی امانتی انسان نے اٹھائیے تے آپ ہی جواب دے کے فرما دینے کہ لگ دے او امانت کوئی ہو رہے جڑی کلے انسان نے اٹھائیے، آپ ارشاد فرما دیں کہ اصل وہ عشق الہی دی امانت سی۔ ازل دے دہاڑے اللہ کریم نے فرمایا زمین آسمان دے پہاڑوں کیا میرے عشق دا بوجھ اٹھاؤ گے؟ انہاں نے عرض کی تھی یا اللہ ساتھوں تیرے عشق دا بوجھ نہیں ہو چکے آ جانا۔ اس پہلے آدم علیہ السلام دی روح بولی تے عرض کی تھی کوئی نہیں چک دا تیرا پار، اجازت دے میں تے میں چک لواں۔ اللہ فرمایا تو انسان مخلوقات جو کمزور ترین مخلوق ہے، سب تو جیڑی نیچے والی چیز ہے نا زمین تے مٹی تو او دے نال بنایا گیا ہے، سب تو نیچے زمین تے مٹی ہے تو او دے نال بنایا گیا کمزور ترین مخلوق ہے، تے زمین تے آسمان تے پہاڑاں تو تے انسان بوجھ نہیں اٹھایا گیا تو کی میں اٹھاوے گا؟ تو شیخ سعدی رحمت اللہ علیہ نے فرمایا کہ اونٹ مستیا ہوئے نا تے ایک من دی بجائے دو من پار چک جاندہ ہے۔ آدم علیہ السلام تے او دے جمال دی انج دی مستی چھا گئی کہ آپ نے پار وال ویکھیا ہی نہیں، اکھے جو چکان والا ایڈا سونا تو جو چکا ہوئے گا میں چک لوالا۔ ایدہ ہی رنگ اللہ نے قرآن مجید دی اس آیت پاک فرمایا، پڑھا قرآن جے آنکھو سبحان اللہ، تھوڑا ہو رولا بولو بار آواز نہ چلی جائے۔ علامہ صاحب کی آکھن گے کہ آسی صاحب بڑا سنے سیاسی صاحب بڑی سبحان اللہ کروان دینے تے بندے تو اڈے کلو بول دے ہی نہیں، ہاں اور روند نہ مارو تے اچھا بولو سبحان اللہ۔ میں نو نہیں پتا میرے تو پہلے تو سا کنی سبحان اللہ کی تھی تے کنی کروائی گئی، میں تے ویکھنا میری بار کنے کو بولے ہو بھائی۔ اللہ کریم نے رجا فرمایا اِنَّا عَرَضْنَا الْأَمَانَةَ عَلَى السَّمَاوَاتِ وَالْأَرْضِ وَالْجِبَالِ فَأَبَيْنَ أَن يَحْمِلْنَهَا وَأَشْفَقْنَ مِنْهَا وَحَمَلَهَا الْإِنسَانُ إِنَّهُ كَانَ ظَلُومًا جَهُولًا۔ پروردگار نے فرمایا بندیا عشق دا پار چک لویں گا، عرض کی دیا اللہ چک لواں گا، اللہ دی آواز جنت چھڑنی پویں گی، عرض کی دیا اللہ چھڑ دیواں گا۔ فرمایا 350 سال
سجدے تے رونا پوے گا عرض کی دیا اللہ رو لواں گا فرمایا اگوی چ چھالا مارنیاں پین گیاں عرض کی دیا اللہ مار دیواں گا پتر دے حلق تے چھری رکھنی پوے گی عرض کی دیا اللہ رکھ دیواں گا یوسف ورگے پتر دیاں جدائیاں سہنیاں پین گیاں عرض کی دیا اللہ سہ جاواں گا یوسف بن کے مصر دے بازاراں چ وکنا پوے گا عرض کی دیا اللہ وک جاواں گا فرمایا آرے ہیٹھاں بھی آنا پوے گا عرض کی دیا اللہ آ جاواں گا فرمایا قیدی بننا پوے گا عرض کی دیا اللہ بن جاواں گا ادھی رات ویلے اٹھ کے رونا پوے گا عرض کی دیا اللہ رو لواں گا فرمایا طائف وچ پتھر کھانے پین گے عرض کی دیا اللہ کھا لواں گا مدینہ چھڈ کے کربلا آنا پوے گا عرض کی دیا اللہ آ جاواں گا 18 سال دا علی اکبر دینا پوے گا عرض کی دیا اللہ دے لواں گا 6 مہینے دا اصغر دینا پوے گا عرض کی دیا اللہ دے لواں گا نکی جی سکینہ روندی وکھنی پوے گی عرض کی دیا اللہ ویکھ لواں گا فرمایا نے دیتے چڑھ کے قرآن پڑھنا پوے گا عرض کی دیا اللہ پڑھ لواں گا فرمایا جے تو سارا کچھ میرے عشق بدلے کرے گا پھر تینوں فرشتیاں کلوں سجدے نہ کراواں مینوں رب کون آکھے جنہوں سمجھ آئی ہو بولے سبحان اللہ پھر تینوں مسجود ملائکہ نہ بناوا پھر فرشتیاں تے تھوں سجدے نہ کراواں تے مینوں رب کون آکھے بیٹھ جاؤ نا کی گل ہے بھائی سارے تواڈے ول ویکھ رہے نے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری اچھا بولو سارے سبحان اللہ اج بچہ چھوٹا ہوئے نا تے کم وڈا کر جائے باپ وچوں بڑا راضی ہوندا ہے مگر پھر بھی پیار نو نہ چھڑک مار دے بچے نو پیار دی چھڑک کے تینوں کالیاں کالیاں وڈا ہو کے کر لویں انسان نے جدو عشق دا پوار چکیا نا قدرت وچوں بڑی راضی ہوئی پر اللہ نے قرآن اچھ انسان نو پیار دی جھڑک ماری تے فرما انہو کان ظلومن جہولا او جاہلا اپنی جان تے ظلم کر لے عشق کر لے عشق کر لے آئی میرا دل کرتا میں دا ترجمہ حضرت سخی سلطان باہو کو کروا کے دیواں جدی ماں نے اللہ بلڑ باوے دی لوری تے بالے اور چپ روے تے جدی ماں درود دیاں لوریاں تے پالے نا سننی ماں دا پتر بولے سبحان اللہ عارفہ دے سلطان حضرت سخی سلطان باہو رحمت اللہ علیہ آپ فرما دینے عاشق ہوئے عشق کماوے دل رکھی باگے پہاڑا اسے بدیاں تے ہزار الاؤں میں کر جانی باگ پہاڑا منصور جائے چک سولی جاڑے جڑے باقی پہ کھل اسرارا سر سجدیاں نہ چکیے باہو ہمیں کافر کین ہزار سبحان اللہ نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدر عاشق ہوئے عشق کماویں تے دل رکھی وانگ پہاڑاں
الف لام میم احسب الناس ان یترکوا ان یقولوا آمنا وهم لا یفتنون. کسی آکھیا سی نا مولانا ظفر علی خان نے آکھیا یہ قتل گہے الفت میں قدم رکھنا ہے. لوگ آسان سمجھتے ہیں مسلمان ہونا، دل رکھی وانگ پہاڑاں. یہ عشق کرنا ہے تو پھر دل رکھی وانگ پہاڑاں. نوجوانوں یاد رکھیے گا حسن ہوئے نا عشق چل کے آ جاندے. جی جی میرے جملے تے غور کریا جی حسن ہوئے تے عشق چل کے حسن دی بارگاہ بیچ آ جاندے. تے حسن ہوئے انج دا کہ بنان والا بھی سامنے بٹھا کے آکھے تیری قسم تیرے ورگا دوجہ بنائے کوئی نہیں. پھر عشق حسن دی بارگاہ چے چل چل کے آ رہے. کدے ابو بکر صدیق دی شکل چے عشق آ رہے، کدے حضرت عمر فاروق دی شکل چے عشق حسن دی بارگاہ چے آ رہے. کدے عثمان غنی تے کدے مولا علی المرتضی کدے بلال حبشی حبشہ تو چل کے آ رہے. کدی خبیب آ رہے، کدی فارس چو چل کے آ رہے. عشق مختلف جہتاں وچ مختلف شکلہ لے کے حسن دی بارگاہ چا رہے. میں اپنے دعوے تے دلیل قرآن دی پیش کر دے ماں کہ حسن ہوئے تے عشق چل کے آ جاندے. تھوڑا جا ہو رولا بولو بار آواز نہ چلی جائے. میں تو آٹا گوانڈی ہاں سیال کوٹی بائی پاس گجرہ والے بیٹھا تے سیال کوٹ نہیں روڈ جاندہ بھائی. تے میں نو تو آٹے مزاج دا گجرہ والے دا پتہ ہے نا. میں پچھلی بار بھی جدو آیا تے اج بھی میں ویکھ رہا پچھلے جمعرات بھی میں چونکہ گجرہ والے سا میں نو بڑھ سب دس رہے سن کہ اگلی جمعرات نو بھی ایسا گجرہ والے آنا ہے. تے میں جنہی بار ویکھیا نا کہ سبحان اللہ آکھیے ایک باری ادھر والے بندے بول دینے تے ایک باری ادھر والے بول دینے. او دی وجہ کہ تو آٹے پین سلوک میں دیکھے محلے چو بڑا بھائی ہیں. ایک کاری صاحب اینا دا سا کڑان دینے اینا دا سا کڑان دینے. ہاں ایک دوجہ دا سا کڑا رہے نے بھائی ہون روند نہ مارو میں نو پتا تو آٹے چو سلوک بڑا میں نو سلوک نہ سارے کٹھے سبحان اللہ بول کے وہ کھاؤ. حسن ہوئے تے عشق آ جاندہ ہے نا. حسن ایڈا سونا کہ امام غزالی رحمت اللہ علیہ فرماندنے کہ جیڑی چیز کھاندہ پیندہ نا حسن والا او حلقی چو گزر دی نظر آن دی ہے. تے نام دا حضرت یوسف علیہ السلام کہ مصر دی اندھیری گلی چو گزر دینے تے پیچھے چانن کر دے جان دینے. امام غزالی فرما دینے کہ مصر دی کمائی قریب آ کے کہنے لگی بے یوسف تو ایڈا سونا ہے تو آپ بنیا کہ تینوں کسے بنایا ہے. تے آپ فرما دینے مائی تو تا یوسف ویکھے کدے بناؤن والا ویکھیں تے لکھاں یوسف بول جاؤیں. ایڈا ہی سونا اللہ نے بنا دیتا. حسن دی نگری دا تاجدار. علماء فرما دینے کہ اللہ نے حسن دے 10 حصے کر کے وچو 9 کلے یوسف نو عطا کر دیتے. تے او جڑا ایک حصہ بچ گیا اور رب نے حسن ساری کائنات تقسیم کر دیتا. تے علماء فرما دینے ایک حصہ جڑا اللہ نے پوری کائنات تقسیم کیتا او دے وچ بھی یوسف دا حصہ ہے کیونکہ یوسف بھی کائنات دے وچ ہے. 9 حصیاں دا کلہ مالک تے 10ویں دا حصے دار. ایڈا سونا. تے زلیخہ نے جدو حسن دی بارگاہ چا آونا پیا نا تے زلیخہ جدو مصر دے جنگلہ میں جان دیئے تے سارا دن علماء فرما دینے مفسرین کے جا کے نا تے پہاڑا چے کہن دیئے یوسف. او دی آباد اپنی ہی پہاڑا نہ ٹکرا کے جدو دے کرنا چپے دیئے تے خش کھا کے زمین تے گر جان دیئے. علماء فرما دینے کہ زلیخہ نو اگر کٹ لگ دے تے او دے خون دا ذرہ جڑا زمین تے گر دے نا ایک قطرہ تے قطرے جڑے دے خون دے گر دے نے ہر قطرے چو آواز آن دیئے یوسف یوسف. جنگلہ چے پہ زلیخہ ڈھونڈے یوسف نو. ادھر مالک ابن زغر حضرت یوسف نے بیچر واسطے جدو مصر دی منڈی چے لکے آیا نا ادھر زلیخہ آری جنگل وچو ڈولی چو بیٹھ کے بازار چ رش ویکھیا تے اپنی لونڈی تے غلاماں نوں پوچھے لگی رش کیوں میں کہن لگی سنیا کو غلام پہ وکدا ہے. زلیخہ نو خیال آیا غلام تے روز وکدے نے ایک کیڑا غلام پہ وکدا ہے کہ اج بازاراں وچ اتنا رش تے لکھاں لوگ کٹھے نے. زلیخہ نے جڑے ویلے پردہ ہٹا کے ڈولی دا ویکھیا سامنے یوسف علیہ السلام تخت دے بیٹھے نہیں. زلیخہ چیخ مار کے بے ہوش ہو گئی. ہوش آیا تے رو کے کہن لگی بے سونیا میں تینوں جنگلاں چ پہلا بنی تو بازاراں چ پیا ویکھنا.
محلاں چ ڈھونڈ رہی تھے تو بازاراں چ پیا ویکھنا ہے. میں اپنے صرف دعوے تے دلیل پیش کر کے گزر جاواں. پیغام بھیجے اپنے شوہر نو میں غلام خریدنا تے ساری دولت لگے آ. مولانا غلام رسول عالم پوری رحمت اللہ علیہ فرماندے نے کہ شاہ مصر دا سارا خزانہ تے تل گئی دولت ساری. شاہ مصر دا کل خزانہ تے تل گئی دولت ساری. اجے بھی پلہ یوسف والا دسدا پیا ہے پاری. ساری دولت بیچ کے دے کے بھی زلیخا یوسف نہ خرید سکے. پھر منت سماجت کر کے یوسف خرید کے لے گئی. حسن دی بارگاہ چ عشق آیا نا, اپنے محل دے سامنے زلیخا نے یوسف دا حسن دا محل بنایا. 365 دن سال دیتے انہیں 365 آپ نے سوٹ سلوا کے دیتے کہ روزانہ میرا محبوب نیا سوٹ بھی پہنے. تے جدو مصر دیاں سہیلیاں نے مینا ماریا نا نے تو ملکہ ہو کے غلام نو دل دیتا. محبوب سونا ہوئے تے ناز تے آؤں نا. جو زلیخا فرمان لگی جاؤ نہیں جاؤ تو سا میرا یوسف اجے ویکھیا ہی نہیں. تے کہن لگیاں بے کھا دے. زلیخا فرمان لگیاں تسی سیب کھاؤ تے میں یوسف لگے آئی. تے آکے یوسف نے عرض کر دیا نے سونیا درہ میری سہیلیاں کو گزرے آجے. یوسف علیہ السلام گزرے نا. جی میں سنا دینا. یوسف علیہ السلام گزرن لگے تے زلیخا ان میں نا جبلا مولا میرا گزارا نہیں ہونا. عشق ہوندہ غیرت والا. جیڑا بے غیرت ہوئے عشق نہیں ہوندہ. عشق ویچ تے اپنی اکھاں تے بھی غیرت ہوندی ہے کہ محبوب میرا ہوئے تے اکھاں انہوں ویکھن دیاں کی لگ دیا نے. محبوب میرا ہوئے تے کانوں دی آواز سنن دے کی لگ دینے. عشق ہوندہ غیرت والا. زلیخا دا عشق غیرت والا سی نا تے خیال آیا میرے محبوب نو ویکھن دیاں ایک ہی لگ دیا نے. عرض کی تیا سونیا گزریا جے پر کونڈ سارا نہ چکے آجے. سارا کونڈ نہ چکے آجے. میاں صاحب نے فرمایا نہ کونڈ اٹھاؤ تے دیدار کراؤ تے عشق نہ پچھے ذاتاں. رو برو سجن دے بے کے کر لئے دو باتاں. ان یوسف علیہ السلام تھوڑا جا نقاب سرکا کے گزرے. دیکھن والیاں دا کی حال ہویا. پڑھا قرآن. سبحان اللہ. یہ اجے میں اجے اپنا رانجہ راضی کرنے تو اڈا میں رانجہ راضی کر دینا. اللہ نے رجا فرمایا وَقَبْتَانَ أَيْدِيَهُنَّ وَقُلْنَهَا شَلِلَّهِ مَا هَذَا بَشَرًا إِنْ هَذَا إِلَّا مَلَكٌ كَرِيمٌ. پروردگار نے فرمایا جنہ یوسف دا جمال ویکھیا انہاں دی انگلیاں کٹ گئیاں, انگلیاں دے ٹکڑے ہو گئے. نوجوانوں جنہ یوسف دا جمال ویکھیا انہاں دی انگلیاں دے ٹکڑے ہو گئے. پا مدینے والے آؤ میں تیرے حسن تو قربان جاواں. جنہ نے یوسف دا جمال ویکھیا انہاں دی انگلیاں دے ٹکڑے ہو گئے. محمد دی انگلی ویکھ کے چن دے ٹکڑے ٹکڑے. سبحان اللہ. نعرہ تکبیر, نعرہ رسالت, نعرہ رسالت, نعرہ رسالت, نعرہ رسالت, نعرہ رسالت, نعرہ حیدر, نعرہ حیدر. سبحان اللہ. آج کوئی بڑا سونا ہوئے تے ماں کہندی چن ورگا. اتے چن ورگا نہیں آپ چن. یوسف تے ویکھ کے لوگاں دی انگلیاں دے ٹکڑے ہوئے نا. میرے محبوب دی انگلی دا حسن ویکھ کے چن دے ٹکڑے ٹکڑے ہو گئے. ایڈا ہی سونا تے حسن یوسف دم عیسیٰ ید بیدا داری. آنچ خوبہ ہمہ دارن تو تنہا داری. یہ تے او بارگاہ دی میں گل چھیڑن لگا کہ رب کائنات نے سارے نبیوں نے جتنے کمال دیتے وہ سارے کٹھے کر کے بچ ہور ملا کے تے سونے دی جولی چ رکھ دیتے. میں تے اس حسن دی گل چھیڑن لگا. حسن ہوئے تے عشق چل کے پھر بولیا جے حسن ہوئے تے عشق چل کے آ جاندے. تے آؤ نوجوانوں اس حسن دی گل تے اس عشق دی گل سنو تے پھر آخر تے جاندے گھر سوچ دے جایا جے کہ جے ایڈا سونا محبوب اپنا ہی ہوئے تے غیرہ مل ویکھن دی لوڑ بھی کیڑی ہے. جے اپنا محبوب ایڈا سونا ہوئے پھر دنیا دے محبوبہ مل ویکھن دی لوڑ بھی کا دیئے. اج دا ہر نوجوان چاندہ میں سونا ہو جاواں. اتوار والے دن جا کے تے نائی دی دکان تے چہرے تے فیشل کران دیو پالش کران دیو. کیوں میں گلی چو گزراں
تے ویکھے لوگ آکھن اے منڈا بڑا سونا ہے، پر ممبر تے بیٹھ کے ممبر والے دی قسم اٹھا کے کہنا تو اپنے سارے مہینے دی کمائی اپنے چہرے تے لگا، تینوں ہورے کوئی نہ ویکھے، اپنے چہرے تے محمد دا رنگ چڑھا، تینوں کوئی نہ ویکھے، محمد دا رب ویکھے ویکھے۔ اے دنیا دے امتحان ہوئے تے بچہ نقل مار دا پھڑیا جاوے نا، تے امتحان والا او چیکر جڑا ہوندے نا وہ بچے دا پیپر کھو کے اوپر لکھ دیتا بچہ فیل ہو گیا، کیوں؟ اے نقل مار دا پھڑیا گیا۔ پتہ چلیا دنیا دے امتحان چ جڑا نقل مار دا پھڑیا جاوے وہ فیل ہو جاندا ہے، پر قبر دے امتحان چ جڑا کملی والے دی نقل مار دا پھڑیا جاوے وہ پاس ہو جاندا ہے۔ میری تقریر دا مقصد ہے سونے دی نقل مار کے جایا جے، سونے دے حسن دا رنگ اپنی ذات چڑھاؤ۔ ملک چ نظام مصطفیٰ دی نفاذ دیا گلہ بعد کریا جائے، پہلے اپنے 5-6 فٹ دے وجود تے محمد دا نظام نافذ کر، پہلے اپنی ذات تے مصطفیٰ دا نظام نافذ کرو، اپنے ویڑیاں تے کملی والے دا نظام نافذ کرو۔ گرامی قدر حسن ہوئے تے عشق آ جاندا ہے، نہیں بولے سبحان اللہ۔ میں نے بلوانا بابے نے سائیاں نے بڑا سونا دسیا بھائی، میں جڑے بابے دا نوکر ہاں، بابا میرا بڑا ڈاڈا ہے بھائی، میں نے جا سکھائی بابیا کیویں بلائی دا ہے، میں بلوا بھی لینا، مگر گرمی اینی کہ میں نہیں چاہتا میں تانوں زیادہ تکلیف دیواں، میں چاہنا تسی میرا پیغام ضرور نہ لے کے جایا جے، میرے الفاظ نو ضائع نہ کر کے جائے، الفاظ میرے پیغام نو سن کے جاؤ۔ نبی کریم علیہ السلام کعبے دا طواف کر رہے، فتح مکہ دا دہاڑا، کافران دا ایک نوجوان ہے جدا نام ہے فضالہ بن عمیر، انہوں خیال آیا کہ آج راش بڑھائی تے ہوئے نا تے معاذ اللہ محمد نو قتل کر دے، ماں پتہ ہی نہیں چلنا کنے مارے۔ طواف کردہ کردہ خنجر لے کے جدو میرے کریم دے قریب آیا نا تے اے اس طرح کر کے حملہ کرن لگا تو میرے نبی دی نگاہ دے چہرے تے پہ گئی، تے جدے چہرے تے پہ جائے میرے نبی دی نگاہ، جدر نو نبی دی نگاہ کیتی جاوے ادھر رحمتان دی گھٹا کیتی جاوے۔ او محبوب سارے دا سانجا یہ بولو سبحان اللہ، سیانے کہندے نے جدہ کھائیے او دا جدی ماں نے دسیا نا کہ پترا میں تے تینوں پالے سونے دے لنگر تے او بولے سبحان اللہ۔ میرے آقا دی نگاہ دے چہرے تے پہ گئی تے رنگ گڑ گیا، خنجر گر گیا، جسم کپ کپ آ رہا، مسکرا کے حبیب کردگار نے فرمایا فضالہ پتر کدھر؟ کہنے لگا جو میں تے اللہ اللہ پیا کردہ سے، جی میں تے تلبیہ پڑھے سا لبیک اللہم لبیک۔ سرکار نے فرمایا فضالہ میں نبیاں تے نبی نال جھوٹ نہیں بولی دا، نبی ہوندہ ہی ہوئے جڑا بیٹھا فرشتے ہوئے تے گل عرض تو پار دی سنا دے ہوئے۔ فضالہ بن عمیر دے سینے تے میرے نبی نے اپنا ید اللہ والا ہاتھ رکھیا، نوجوانوں او دے ہاتھ رب اپنے ہاتھ آکھے، ہووی کافر جیڑا واکھے آکھے، جدے سینے تے رکھ دے میرا نبی ہاتھ اے توڑے قریب لاہور کراس کریے تے شرک پور دا تاجدار حضرت میاں شیر ربانی میاں شیر محمد شرک پوری رحمت اللہ علیہ اثر دی نماز دا سلام پھیریا تے آپ دا مرید اپنا پتر لکھے آیا تے کہنے لگا بابا جی یہ میرے پتر دا نا فتح محمد حافظ قرآن نماز نہیں پڑھ دا انہوں سمجھاؤ۔ بابا جی فرمان لگے پتر فتح محمد تو نماز نہیں پڑھ دا، کہنے لگا بابا جی میرا نا دل نہیں لگ دا، میرا نماز مفتی احمد یار خان امی گجراتی رحمت اللہ علیہ فرماتے ہیں میں محدث سے کچھوچ بھی نورد کی تھی حضور میں نماز پڑھنا مزہ نہیں آؤں دا، فرماتے ہیں پڑھدا ہے نا، عرض کی تھی حضور پڑھنا مزہ نہیں آندا، فرماتے ہیں پھر تے تینوں ڈبل ثواب ہوندہ ہے۔ حضور ہو کیویں؟ فرمایا جنہوں نماز مزہ آوے ہو تے مزہ لی پڑھ دے، تینوں مزہ نہیں ہوندہ پھر بھی پڑھی جانا ہے، تو تا رب لی پڑھنا ہے نا۔ وڈے لوگاں دیا گلاں بھی وڈیاں ہوندیاں تے دل بھی وڈے ہوندے نے، دل وڈے ہوندے نے وڈے لوگاں دے۔ حضرت میاں شیر محمد شرک پوری نے فرمایا نماز نہیں پڑھدا، کہنے لگا بابا جی میرا نا نماز وچ دل نہیں لگدا۔ میاں شیر ربانی نے اپنی شہادت دی انگلیوں دے دل تے رکھی تے فرمان لگے جہاں دل لگیا کرے
گا دل لگیا کرے گا پھر انج دل لگیا انج دل لگیا اثر دی نیت کر کے کلوندا مغربی ہو جاندی ہے عشاء دی نیت کر کے کلوندا فجر ہو جاندی ہے ایتا بلی نے دل تے انگلی رکھی ہے حال ہو گیا جتے سینے تے ہاتھی کملی والا رکھ دے میں میرے آقا نے فضالہ بن عمیر دے سینے تے ہاتھ رکھے فضالہ کہندا انج لگدا جی میں کفر نکلدا جا رہا ایمان بڑھدا جا رہا قدم پڑھ کے کہنے لگا سونیا کلمہ پڑھا میرے نبی نے کلمہ پڑھایا فضالہ بن عمیر کلمہ پڑھدا کعبے جو نکلے علماء فرماتے نے کعبے دے سامنے گلی ہے اس گلی کی عورت مکان ہے فضالہ اسی عورت دیوانہ ہے سارا دن انہوں ویکھن واسطے گلی دے چکر لگاندا ہے اج جدوں کلمہ پڑھ کے نکلیا سامنے تو عورت آ رہی فضالہ نے کہا جھکا کے گزر گیا عورت کہنے لگی وے فضالہ اگے ویکھن ترسدا رہیا ہے وے اج ویکھدا ہی نہیں نگاہ جھکا کے فرمان لگے نی بی بی جا جاؤ تینوں کی ویکھا میں محمد ویکھا سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدر جنہ دا اپنا ہی محبوب ایڈا سونا ہوئے وہ کدو گہراں والا ویکھ دے لیں میں عرض کر رہا کہ حسن ہوئے تے عشق اور میں تھوڑی جی عشق دیو داستان نو چھیڑ ہی دے وقت میں نو بڑا درکار ہے مگر میں مختصر کر کے جامع گفتگو دی کوشش کر رہا ہوں ایران دا ملک صوبہ اصفہان اصفہان صوبے دی ایک چھوٹی جی بستی ہے جدہ نام ہے حبئی حبئی وادی دا ایک چودری تے نمبردار جدہ نام ہے بوزخشان اگ دی پوجا کردہ آتش پرستے پارسی اللہ کریم نے دولت بڑی دنیا دی عطا کی تھی مگر اولاد نہیں دیتی اپنے علاقے دے آتش پرستان دا سردار ہے روزانہ اپنی اگ دے سامنے اپنے معبود دے سامنے چھک کے کہندہ میں نو اولاد عطا کر عارف کھڑی فرماتے نے سکھ پتران دی ڈاڑی ہوندی سکھ پتران دی ڈاڑی ہوندی آکھن لوگ سیانے اے میوہ نبیاں بھی مگیا کر کر عذر بہانے رب حبلی من الصالحین رب حبلی من لدنک ذریۃ طیبہ گرامی قدر حضرات روزانہ اپنے معبود کے سامنے جھک دے تے کہندہ میں نو پتر عطا کر اگ نے کی پتر دینا سی اللہ نے بیٹا عطا کر دیتا باپ نے اپنے بیٹے دا نام رکھیا مابا پتر چودھری آندہ سی نازاں وچ پل رہا سی خوبصورت بھی انتہا دا اکلوتا ہوئے تے لاڈلا ہوندہ باپ اپنے پتر نو بڑے لاڈا نال پال رہا انج پالدہ جی لوگ اپنی بیٹیاں نو پال دینے پردے چا رکھ کے نو کدھر زمانے دی ہوا نہ لگ دے بچہ جدو بولن دے قابل ہویا تے ٹورن پھرن دے قابل ہویا تے باپ نے اپنے پتر نو انگلی نہ لگایا تے اپنے محل دے اندر انہیں ایک معبد خانہ بنایا عبادت خانہ بنایا جتھے ہر ویلے اگ جلا کے رکھ دے تے پوجا کر دے اگ نو کدے بجن نہیں لیندہ اپنے پتر نو ماں نو اگ دے سامنے بٹھا کے کہنے لگا بیٹا تیرے باپ نے بھی اس اگ نو کدے نہیں بجن دیتا تیرے دادے نے بھی کدے نہیں بجن دیتا تیرے پردادے نے بھی کدے نہیں بجن دیتا یہ اگ ساڈا معبود ہے یہ ہر ویلے عبادت کرنی ہے حضرت خواجہ معین الدین چشتی اجمیری سنجری رحمت اللہ علیہ آپ جدو اجمیر شریف گئے نا آپ نے کسی نے دسیا کہ تواڈے قریبی 6 آتش پرست جنگل وچ رہندے نے بڑے زہد تے تقوی مجاہدات بڑے کردے نے 6 مہینے روزہ رکھ دینے تے 6 مہینے بعد روزہ افطار کر کے پھر 6 مہینے دا روزہ رکھ لیندے نے حضور بڑا ہی مجاہدہ کردے نے مگر پوجا اگ دی کردے پوجا اگ دی کردے ایک دن انہاں آتش پرستانو کسی خبر دیتی کہ قریبی اللہ دے ولی آئے نے تے یہ زیارت کرنے واسطے آئے خواجہ صاحب رحمت اللہ علیہ فرمان لگے بھائی تسی مجاہدہ تے انہ کر دیو تے پوجا اگ دی کر دیو
کہنے لگے بابا جی تہاڈے نبی تے جڑا تہاڈے رب نے قرآن نازل کیتا نا اس قرآن چ ایک آیت ہے او آیت سانوں مجبور کر دی کہ اسی اگ دی پوجا کریے آپ نے فرمایا او آیت کیڑی ہے انہاں آیت پڑھی میں بھی پڑھا بھائی اچھا بولو کہنے لگے اللہ نے فرمایا فاتقوا النار التي وقودها الناس والحجارة أعدت لگے بابا جی اللہ نے قرآن چے فرمایا قیامت دیاڑا آوے گا انسان تے پتھر اگ دا بالن بن جان گے اسی اگ دی پوجا اس واسطے کرنے ہاں جدو قیامت دیاڑا آوے اللہ سانو اگ وچ سٹ دے وے اگ ساڈے نال پیار کرے اے سانو جلاوے نا خواجہ معین الدین چشتی اجمیری نے اپنی جتی اتار کے اگ وچ سٹی بڑی دیر دے بعد جدو جتی نکالی جتی دا تسمہ بھی نہیں سڑیا فرمان لگے جھلیا اے میں اگ دی پوجا کری جاندے ہو یاری اگ دے مالکا نال لگ جائے اگ تے جتی دا تسمہ بھی نہیں ساڑ سکتی یاری اگ دے مالک نہ لگ جائے تے اگ تے تیری جتی دا تسمہ بھی نہیں ساڑ سکتی گرامی قادر باپ نے پتر نو اگ دے سامنے بٹھایا تے آکھیا پترہ ہر ویرے اگ دی پوجا کرے اگر باپ نے کہنے تے لکھے بچہ اگ دی پوجا کر رہے تے اگ جلا رہے مگر اے بار دی اگ جلان دا اندر کوئی ہو رہی اگ لگی ہے اندر کوئی ہو رہا او جڑی انسان نو اللہ کریم نے عشق دی اگ ازل دے دہاڑے عطا کر کے دنیا چ بھیجیا نا اے او لوگ سن جڑے چنے ہوئے لوگ سن اللہ کریم نے انہاں لوگاں نو چن لیا سی نا مجھے بابا بلے شاہ رحمت اللہ علیہ جدو ایس اگ دا ذکر فرمایا نا لے چلنا بابا بلے شاہ دے دربار ہوتے جڑا زندہ تے جاگ دا او بولے سبحان اللہ اے میرے دائیں بھائی علماء باٹے انہوں نے پوچھ لو کتابہ چل لکھا ہے کہ حرکت زندگی دی نشانی ہے حرکت زندگی دی نشانی ہے تے جدو تسی حرکت کرو گے ہاتھ اٹھاؤ گے میں نے پتہ لگ جائے کہ میں زندیاں تے جاگ دیاں حضور دے دیوانے جو بیٹھا ہوا بابا بلے شاہ رحمت اللہ علیہ فرما دینے کہ آگ تے عشق دو میں ایک برابر تے عشق دا سیک بدھیرا اگ بلے تے بجھاوے پانی دسو عشق دا داروں کیڑا اگ بلے تے ساڑے کھکتے کانے عشق ساڑے تن میرا بلے شاہ اتھے کچھ نہیں سجدہ جتھے عشق نے لا لیا ڈیرا سبحان اللہ نعرہ تکبیر ارے ادھے دی آواز آئیے نعرہ تکبیر نعرہ تکبیر ادھر آنے دی آواز نہیں آ رہی نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری نعرہ حیدری بچہ آگے جلاندہ ہے وقت گزردہ جا رہا ہے ایک دن باپ سفر تے چلیا تے پتر نو کہہ کے گیا میں 3-4 روز گھر تو باہر چلیا تجارت واسطے تے پتر میرے بعد میرے مال تے دولت تے ذمہ داری دا وارث تو ہی ہے کھیتاں وچ جا کے تے اپنے غلاماں کو کم کراویں باپ اتنا کہہ کے چلا گیا تے پتر جدو اگلا دہاڑا آیا تے کھیتاں وال ٹریا نا تے گلی چو بچہ گزریا جب پہلی بار گھروں نکلیا نازندہ پلیا تے بچے دے کنہ وچ نا گھنٹیاں دی آواز پہ آوے گھنٹیاں دی آواز بچے اینا چیزوں تو مانوس ہو جاندے نے بچے بازار وچ جاواں تے کسی چیز نو غور نہ ویکھاں تے بچہ نو بھول جاندا میں گھروں کم کیڑے آیا سا
بیٹھ بس بچیاں نو بھول جاندہ ہے کہ میں گھروں کام کڑے آیا سا بچہ گھنٹیاں دی آواز وال ٹریا جا کے بچے نے دیکھا کہ ایک گھنٹیاں دی آواز تے عیسائیاں دے گرجے وچوں آ رہی ہے کنیسہ وچوں آ رہی ہے کلیسہ وچوں آ رہی ہے بچہ عیسائیاں دے گرجا گھر دی سیڑھیاں تے بیٹھ کے سارا دن عیسائیاں نو عبادت کردہ ویکھدا رہیا آج بھی ساڑی عبادت مسلمانہ دی دا وقت آوے تے اسی اذان دے کے پیغام دینے ہیں عیسائی آج بھی عبادت کرن تے گھنٹی بجا کے پیغام دینے کہ عیسائیوں آجو تو آڑی عبادت دا وقت ہو گئے اور بچہ گھنٹی دی آواز سن کے سارا دن گرجے دیاں سیڑھیاں تے بیٹھ کے گھر آگیا اگلے دن بچہ کھیتا وال ٹوریانا تے پھر گھنٹیاں دی آواز آئی کل تے بچہ سیڑھیاں تے بیٹھ کے گھر لوٹ آیا نا آج بچہ اندر جا کے تے عیسائیاں دے پادری نال عبادت کردہ رہا تیسرا دن آیا تے بچہ ماں باپ پھر جا کے عبادت کردہ رہا 3 دن دے بعد باپ جدو گھر آیا تے آ کے انہیں غلامہ نو پوچھیا کہ ہاں بھائی میرے غلاموں درہ دسو نا کھیتی باڑی کیسی رہی تے پتر نو پوچھیا کہ ہاں بیٹا تو چکر لگا کے آیا تے غلام کہنے لگے کہ 3 دن تیرا پتر تے آیا ہی نہیں ماں کہنے لگی میں 3 دن بھیج دی نہیں ہوں باپ نے دیکھا کہ میرا پتر تے میرے 3 دن بعد جان دی وجہ تو آوارہ ہو گیا باپ نے بچے دے منہ تے تھپڑ مارے آؤ ناداں دا پلیا کلوتا بچہ باپ تھپڑ ماری جا رہے آؤ کہنے لگا پترا 10 دن کتھے رہے آئیں بچے نے جھوٹ بولنا سکھیا ہی نہیں کہنے لگا بابا میں عیسائیاں دے گرجے جا کے عبادت کردہ رہے آؤں باپ نے خیال لے آیا ہوں میں آتش پرستان دا سردار آؤں کہ میرا پتر عیسائی بن گیا میری بڑی ذلتیں ہوئے گی اپنے پتر میں کمرے چھ قیدی بنا دیتا ہوں پیراں چھ بیڑیاں پا دیتی آؤں کہنے لگا پتر آؤ اپنا رب چھڑ کے غیران دے رب دی عبادت نہیں کری دی بچہ بول کے کہنے لگا بابا میں ایمیں عبادت نہیں کردہ ساڑی عبادت نہ لے انہاں دی عبادت بھی چنگی آؤ ساڑے رب نہ لے انہاں دا رب بھی چنگا انہاں دا رب ساڑے رب نہ لے چنگا ہی باپ نے خیال آیا کہ میرا پتر عیسائی نہ بن جائے گجرہ والا دے نوجوانوں بس باپ نے بچے نو قیدی بنا لیا تے پیراں چ بیڑیاں پا دیتی روزانہ باپ آکے تے پتر نو کہندہ پتر 10 کیڑے رب دی پوجا کرے گا عبادت کرے گا کہنے لگا او جڑا عیسائیاں دا رب ہے ایک دن بچے نے پادری نو پیغام بھیجا تے کہنے لگا او جڑے رب دی تو عبادت کرنا ایک باری میری او دی ملاقات تے کروا تھکے تے نہیں اچھو بولو پھر اے بھائیہ میرے نا مدینہ شریف پچھلے سال گزارے اس سال بھی میں گیا مگر اے واپس آگے سن الحمدللہ میری حاضری ہوئی تے اینا کہنا آسی صاحب میں تے سعودیہ تو انہوں سنن آیا سا تے اے بندے تو آڑے کلو ساڑے محلے والے بولو دے ہی نہیں روند نہ مارو تے اچھا جو سبحان اللہ بولو سارے بھائی مابا نے پیغام بھیجیا کہ میں تیرے رب نو ملنا چاہنا کیونکہ لوگاں میں توحید دا تصور ہی نہیں انہاں دے خیالاں وچ ایویں کہ رب او ہوندا جڑا سامنے نظر ہی آوے تے کملی والے نے آ کے پیغام دیتا نا کہ رب او ہوندا جڑا نظر ہی نہ آوے مابا نے پیغام بھیجیا پادری نو میں تیرے رب نہ ملاقات کرنا چاہنا پادری کہنے لگا جے رب نو ملنا ہی تے ملک شام چلا جا اتھے عیسائیاں دا مرکز ہے اتھوں دے پادری نو میرا سلام آکھی تے انہوں آکھی کہ تینوں رب نال ملا دے او ملا دے گا مابا کہنے لگا کہ میں نو ملک شام پہنچا دے کہنے لگا فلان دن آج آمین تے قافلہ ملک شام جا رہے نوجوانوں اس رات بچے نے بیڑیاں توڑیاں عیسائیاں دے پادری دے نال قافلے نہ ملے تے ملک شام آ گیا ماں بھی چھڑی باپ بھی چھڑیا جائے دادا بھی چھوڑیاں ملک شام دے پادری نو آکے تے مابا کہنے لگا میں نو اللہ نال ملا میں نو رب نال ملا پادری کہنے لگا میری خدمت کر پتر چودھری آندہ تے پادریاں دی خدمت کرے تے گلی گلی پہ رول دے اللہ دے عشق تے دی محبت دے اندر تینوں میں نو کی قدر دین دی اساں تے ماں دی گودی چ پیدا ہوئے تے جڑی پہلی کانے چ آواز گئی او اللہ اکبر سی رب دی قدر تے دین دی پوچھنے تے انہاں نے پوچھو جنہاں نے گلی گلی رول کے خدا دا قرب ملیا جنہاں نے دین گلی گلی رول کے ملیا بچہ نالے پادری دی خدمت کر دے تے نالے کہندہ میں جان گیا کہ پادری تے بڑا دنیا دار ہے عیسائی جنہیں نو صدقات و خیرات دینے سونا جمع کر کے زمین چو دفن کردہ جان دے
پادری دا جڑے ویلے آخری ویلا آیا ماں باپ دے سرانے بہ کے روئی جاندے کہن لگا میں ماں چھڑے آیا باپ چھڑے آیا میں ساری کائنات چھڑ کے آیا آپ ہی ٹر چلے میں رب نال بھی نہیں منایا او پادری مر گیا عیسائی رون لگے ماں باپ کہن لگا رونا اے پادری بڑا دنیا دار سی انہیں زمین کھود کے بکھایا جو 6 مٹکے سونے چاندی دے نکلے عیسائیوں نے پادری دی لاش نو درخت دے نال لٹکا دیتا کہ کوئی پادری دنیا داری نہ کرے بابا کہندا جڑا اگلا پادری آیا او دے نال مینوں پیار ہو گیا آپ بھی ساری رات عبادت کردا ہے مینوں بھی ساری رات عبادت کراندا ہے بابا کہندا جڑے ویلے اس پادری دا بھی آخری ویلا آیا بابا او دے سرانے بیٹھ کے روندا ہے کہن لگا آپ ٹر چلے آئے مینوں رب نال نہیں ملایا او پادری کہن لگا کہ رب نو ملنا ہی انج کر ٹریا او فلاں شہر دے اندر چلا جا اوتھوں دا پادری تینوں رب نال ملاوے گا بابا کہندا میں اس شہر دے اندر آیا اس پادری دا بھی آخری ویلا او دے بھی سرانے بہ کے روندا رہیا کہن لگا تو بھی ٹر چلے آئے مینوں رب نال کون ملاوے گا او پادری کہن لگے انج کر تینوں رب نال ملان والا فلانا پادری ہے او دی بارگاہ چ چلا جا بابا کہندا میں ٹریا اس پادری دے کول آیا او دا بھی آخری ویلا آیا بابا نو بھی پوچھدا تو بھی ٹر چلے آئے مینوں رب نال کون ملاوے گا او پادری مرن لگیا کہن لگا کہ میں دھرتی تے ویکھاں اس ویلے کوئی انسان نہیں جڑا انسان رب نال ملا دے میں بابا رو کے کہن لگا پھر میں رب نال کیویں ملاں گا پادری کہن لگا رونا کیا کتاباں دس دیاں نے ویلا پیا دسدا ہے او آن والا ہے جن دنیا نو رب نال ملا دینا سبحان اللہ نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدر نعرہ حیدر نعرہ حیدر سید مرشد ادھے بے بول دے بابا کہنے لگا نعرہ حیدر او جڑا رب نال ملان آون والا او دا نام کیے پادری کہنے لگا نام دی تے خبر نہیں ماں باپ بچہ پوچھا دا او دا شہر کیڑا ہے کہنے لگا او دا نام بھی نہیں آندا کہنے لگا او دی برادری قبیلہ کو گلی کہنے لگا کچھ نہیں پتا ماں باپ بچہ رو کے کہنے لگا کہ پھر مانو کی میں ڈھونڈا عیسائیاں دا پادری کہنے لگا نام تے قبیلے تے بستی دا تے نہیں پتا ہاں او دیاں 3 نشانیاں آسمانی کتابہ چ لکھیاں نے ماں باپ پوچھا دا او دی نشانیاں کی نے پادری کہن لگا دی پہلی نشانی ہے کھجوراں والا شہر آوے گا کہن لگا دی دوسری نشانی ہے میں او تے دوہاں کدیاں دے درمیان مورے نبوت ہوے گی کہن لگا تیسری نشانی کیڑی ہے پادری کہن لگا تیسری نشانی ہے میں صدقہ نہیں کھاوے گا ہدیہ کھا لوے 3 نشانیاں پہلی کھجوراں والا شہر ہوئے گا دوسری نشانی ہوتے 2 کندھیاں دے درمیان مہر نبوت ہوئے گی تیسری نشانی کے صدقہ نہیں کھاوے گا ہدیہ تے تحفہ کھا لوے گا بچہ کہنے لگا پادری مر گیا تے میں تھوڑے جے پیسے جمع کر کے گاواں تے بکریاں خرید لئیاں نالے کہندے میں اس شہر دے اندر گاواں تے بکریاں چارنا یارے بیلی نو بٹھائی لو کدھرے کو جگہ بنائی دیو دے واسطے ایتھے بیجا میرا ویر ایتھے بیجا سونے بیٹھ جائے شاباش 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 نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ سلطانیہ بھائی خطابت بڑا مشکل فن ہے میں بڑا اوکھا ماحول بنانا یہ ہمتا نو گوش ہو کے سنن والا فن ہے تو انہوں میں اپنے نال اٹیچ کر کے میں چاہنا جو میں تصور تے تخیل چاہولے ہولے مدینے چلے میں تو انہوں بھی نال لے کے جاؤں لہٰذا آن جان والا سلسلہ ختم کرو
ساڑھے اعلیٰ حضرت نے فرمایا سے نا کہ سنیو تسی نبی دیاں پیڑاں ہو ہاں تے اے ساڑھے پیڑ چالے جدھر ویکھے نا ایک پیڑ چال دی ساری ادھر ہی ٹور پہ دی ہے تے ساڑھا بھی معمول ہے جدھر ایک بندہ ویکھ دا سارے ادھر ہی ویکھن لگ پہندے ہیں علیحدہ تسی میرے والی ویکھو بھائی میں تو انہوں اپنا پیغام پہنچاواں پادری کہنے لگا 3 نشانیاں مابا کہندہ میں گاواں تے بکریاں خرید لیاں تے گاواں 4 ماہ تے نالے کان لگا کے سننا کدھرے کوئی کھجوراں دی گل کرے پتہ نہیں کھجوراں کنوں کہندے نے تے کھجوراں والا شہر کیڑا ہے بکریاں تے گاواں 4 دے نالے کان لا کے سندا کوئی کھجوراں دی گل کرے عارف کڑی رحمت اللہ علیہ فرماندے نے عشق جناں دی اے بھائی ہڈی رچیا اتے ٹر دے اپنی ٹورے غیراں دی گل او نہیں سن دے کانے آنا دے ٹورے مابا کہندے کان لا کے سننا کہ کھجوراں والی گل کرے اسے غیر دی میں گل نہیں سننا کھجوراں دیاں گلاں ول آنے ایک دن قافلہ گزرے آئے اس قافلے دے کمر دوسرے شخص نو کہہ رہے آئے اس سال کھجوراں بڑیاں چنگیاں ہویاں نے جڑے ویلے کھجوراں دا لفظ کرنا چ آیا بابا دوڑ کے قافلے والوں دے قریب گیا کہن لگے جڑی گل کیتی ذرا پھر کریا دے انہاں آکھیا اپنے کاروبار دیاں کھجوراں دیاں گلاں پہ کرنے آ بابا کہن لگا اے کھجوراں والا شہر کیڑا ہے انہاں آکھیا انہوں مدینہ کہندے نے نبی دی چیخ نکل گئی کہن لگا مینوں اوتھے لے جاؤ جتھے کھجوراں ہوندیاں نے انہاں آکھیا پترا پیسے لگ دینے کہن لگا میریاں بکریاں بھی لے لو میریاں گاواں بھی لے لو ایک باری اوتھے لے جاؤ جتھے کھجوراں ہوندیاں کھجوراں والے شہر لے جاؤ انہاں گاواں بھی لے لیاں تے بکریاں بھی لے لیاں ٹور پہ کھجوراں والے شہر والے اج بھی مدینہ طیبہ تو مکہ شریف وال جائیے تے راہ ایک بورڈ لگا ہوندا ہے وادی القرا اس وادی القرا تے جدوں قافلہ پہنچیا نا تے بچہ سونا تے بڑا سی نا چودھریاں دی اولاد سی نازاں دا پلیا سی نا قافلے والے دی نیت بدل گئی انہوں نے بچے دے کولوں سامان بھی کھولیا تے مار مار کے بچے نو غلام بنا لیا وادی القرا چ منڈی لگ دی سی غلاماں دی اس بچے نو منڈی چ لیا کے انہاں غلام بنا کے بیچ دیتا چودھریاں دی اولاد تے نازاں دا پلیا ماں پہ چھڈ کے آیا گلی گلی رولدا پر اج غلام بن کے بھی وک گیا خریدار جدو خرید کے ٹرے نا بچہ راہ وچ پوچھدا ہے مینوں کتھے لا کے چلے ہو او کہن لگے اسی مدینے لے کے چلے بچے دی چیخ نکل گئی آسمان ول ویکھ کے کہن لگا اے کائنات بنانا والے تینوں ملن ٹریا آسان گلی گلی رول گیا اپنے ماں پہ چھڑ کے جائے دادا چھڑ کے آیا اج تے غلام بن کے منڈیاں چ وکنا کہن لگا ربا جے کدے ہن بھی مل جائے سودا مہنگا کوئی مل جائیں تے سودا مہنگا کوئی نہیں بچے نو خرید کے مدینے وال لے آئے او جدو مدینہ دیاں کھجوراں دے بوٹے نظری آئے نا اچھا بولو یار موتیاں لے اچھا بولو تے بچہ قافلے دے سردار نو پوچھدا اے درخت کا دینا انہیں آکھیا آئی تے کھجوراں نے آئی تے کھجوراں نے بچے دی امید او دی سکھ او دی تانگ او دی صدق مزید ود گئی کہ ہونی میں شہر چ جانا ہے تے جا کے میں انہوں مل لینا جڑا رب نو ملاندا تو کھجوراں والے شہر ہی وسد آئے جدو آیا نا مدینہ طیبہ دی گلی دے اندر جنہاں آج بھی مدینہ طیبہ دی زیارت کی تھی انہوں نے پوچھو نہیں ویکھیا تے رب سارے دے نصیبہ چو بار بار کرے وہ دور تو جدو حرم مدینہ طیبہ دے آؤ میرے نبی دے حرم پاک دے مسجد نبی دے منار نظری آؤں دے نا تے آج بھی عاشقہ دیا چیخاں نکل جا دیا نے
مدینہ جانا ہوئے یا مدینے تو آنا ہوئے، یہ دو لمحے بڑے اوکھے ہوندے نے، مدینے جان والے تھے مدینے آن والے۔ گرامی قدر جدوں نے مدینہ طیبہ دی کھجوراں دے درخت ویکھے تے خیال اے کہ میں ہونے گلی چ جانا تے میں ڈھونڈ کے تے انہوں کہنا مینوں رب نال ملا۔ یہ بچہ جدوں مدینہ دی گلیاں چ آیا نا تے مدینہ دی مٹی چومدا تے دیواراں چومدا تے گلیاں چ پھردا تے کدھرے او نظری آوے جڑا رب نال ملاندا ہے۔ پر اگلی گل سنو گجرانوالا والیو، عشق مدینہ دی گلی چ آ کے پیا چکر لگاندا ہے تے حسن اجے مدینے نہیں آیا۔ عشق مدینے پہنچ گیا تے سرکار اجے مکے پہ وس دے، عشق پہلے یار دی گلیاں دے طواف آ کے پیا کر دے، حسن اجے مکے پہ وس دے۔ لے چلا حضرت خواجہ غلام فرید کوٹ مٹھاں دے تاجدار دی بارگاہ وچ، چشتیاں دا امام حضرت خواجہ غلام فرید رحمت اللہ علیہ، آپ نے دی بڑی سونی غمازی فرمائی تے آبی رجاز فرما دینے اچیاں لمیاں لال کھجوراں تے پت جنا دے شاوے جس دم نال پرین ساڈی سکھوئے او دم نظر نیا وے گلیاں سکھوں سنجد سی بنے سکھوں بیڑا کھامن آوے غلام فریدہ اٹھے کی بسنا جتھے یار نظر نہ آوے۔ سبحان اللہ، نعرہ تکبیر، نعرہ تکبیر، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدر۔ غلام فریدہ اتھے کی وسنا جتھے یار نظر نہ آوے۔ مالک جدو گھر لے کے آیا تے کہنے لگا بچیا تیری ڈیوٹی ہے کہ کھجوراں دے باغے چ جیڑیاں پکیاں کھجوراں او تروڑیا کر۔ بچہ بڑا راضی ہو کے کہنے لگا لو بھائی ڈیوٹی بھی کھجوراں دے باغ چی لگ گئی۔ پہلے دن جدو کھجوراں دے باغے چ گیا نا تے کھجور تے چڑھیا تے او اوپر والی ٹانی تے چڑھ گیا تے جا کے نا تے اس طرح کر کے مدینہ دی وادی وچ نگاہاں دوڑاندا کدھرے او نظری آوے جڑا رب نال ملاندا ہے۔ او ارد گرد نگاہاں جو جاؤ کسے اڑیک والے کو پوچھو، جاؤ کسے محبوب والے کو پوچھو جنہوں کسے دی اڑیک ہوئے، جنہوں کسے دی سکھ ہوئے، جنہوں کسے دی تاک تے صدر تے اڑیک ہوئے نا وہ اڈیاں چکے نا تے پبا پار کھلو کے یاران دی یاراں اڑیک دینے۔ ہاں ہاں اکھاں تاڑے لگیاں ویکھن رستہ یار سجن دا۔ اور جنہاں نشک دے وچ ماہی دی اڑیک ہوئے نا دروازہ ہوا نال بھی کھڑکے تھے انج لگتا جو میرا محبوب آیا ہے۔ میں پہلی بار مدینہ شریف گیا تے میں نے ایک دوست اویسی صاحب تے میں نے لے گئے کہ مدینہ دی گلی وچ ایک جگہ کھڑے کر کے کہنے لگے آسی صاحب اے وہ جگہ جیتے ہجرت دی رات مدینے والے کھلو کے نبی کریم دا انتظار کر دے سن۔ میں پوچھا جی اے تھے کیوں کھلون دے سن؟ کہنے لگے آسی صاحب مدینہ شریف تو سب تو بلند جگہ ہے، اے کھلو کے مکے والے ویکھیے تو دور تک نظر آندے بایو ڈیکھاں والے ہو اوہ کھلو بھی اچھیاں جگہ جاندے نے تے اڈیاں چوکے پباں پار کھلو کے ہور اچھے ہو کے یار دی آراما ویکھ دینے۔ حضرت میاں محمد بخش رحمت اللہ علیہ فرماتے ہیں میں ایک دن باغ وچ گیا تے پھلدار درخت تے ٹہنیاں لٹ کریاں تے وچ ایک سرو دا بوٹا تے سیدھا ہی اکڑ کے کھلوتا۔ قریب جا کے فرمان لگے تیری ساری برادری جھک کے کھڑی تو بڑا اکڑ کے کھلوتا ہے تے فرماتے ہیں سرو دے بوٹے چو آواز آئی محمد بخشا انہاں نو یار مل گیا مینوں اجے اڑیکاں لگیاں ہویاں نے۔ تے میاں صاحب نے اسی درخت نہ ٹیک لگا کے لکھیا تے آپ فرماتے ہیں سرو آزاد حیران کھلوتا پیر زمین وچ گڈے اچھا ہو رستہ ویکھے متا یار کی تو سر کڈے۔ جنہاں نو ماہی دیو دیکھو
جنہاں نوں ماہی دی اڈیق ہوئے نا او اچھے پبا پار کھلو کے یاراں دیاں راواں ویکھ دے نے عارف گڑی رحمت اللہ علیہ فرماتے ہیں رستہ اڈیقاں اے میں دل پر اپنے محل اچھے پہ چڑھ کے جس ویلے دل کالی پاوے تے میں روایا در پڑی کے وقت گزردہ جا رہا ادھر حضور ہجرت کر کے مدینے والا آ رہے او مقام قباء تے آ کے میرے نبی نے جدو مدینہ طیبہ دے باہر ڈیرا لگایا نا تے ماں با کہندا میں پہ ایک دن کھجوراں توڑ رہا تے میرا مالک نیچے کھجوراں پہ کٹھیاں کر دے تے میں نیچے پھینک رہا مالک دے چاچے دا پتر باغے چایا تے آ کے میرے مالک نو کہن لگا اے مدینے والے نو خورے کی ہو گیا ہے او مکے تو ایک سونا جا آیا ہے او مقامے کو بات ہے سارے جا کے دے ہاتھ تے پیر پہ چوم دے نے تے او جڑا مکیوں آیا نا او کہندا میں رب نال ملانا آیا لو جی مابا دے کرنا چاہ جدو یہ آواز پہی تے مابا کہندا اتلی ٹینی تے بیٹھا میں نے انج لگے جو میں زمین تے گر جانا ہے دوڑ کے مابا زمین تے آکے نا تے اپنے آقا تے مالک دے چاچے دے پتر نو کہنے لگے آج جیڑی گل کی تھی ذرا پھر کرے آجے مالک نے منہ تے تھپڑ مارے کہنے لگا تو غلام ہے تے غلامہ نو کی حق ہے اپنے مالکہ دیا گلنا چا بولن چل کھجوراں توڑ مابا اوپر والی ٹینی تے ٹوڑ گیا تے ادھر ویکھ دا جدھر مالک دے چاچے دے پتر اشارہ کیتا سی ادھر وہ آیا جنہیں رب نال ملانا ہے وہ ادھر آیا ہے شام ہوئی نا تے مابا نو خیال آیا جاواں تے انہوں مل کے آواں جڑا رب نال ملاندا ہے نوجوانوں خیال آیا تے عقل کہنے لگی ذرا ٹھہر جا نشانیاں تے پوریاں کر لئیے مابا نو خیال آیا چلو پہلے نشانیاں پوریاں کریے سارے کھجوراں دے باغے چ پھر کے نا تے موٹیاں موٹیاں تے سرخ تے پکیاں کھجوراں پیک بنا کے نا گفٹ پیک تے ادھر ٹر پہ جدھر ایتھے مقام قباء تے آئے تے حضور بھی بیٹھے تے صحابہ بھی بیٹھے او پیچھے آکے تے مابا نے ایک صحابی دے موڑے تے ہاتھ رکھ کے نا تے کہندے نے او کتھے وے جڑا رب نال ملاندہ ہے او کتھے وے جڑا رب نال ملاندہ ہے صحابی رسول نے انج کر کے جدو حضور والے اشارہ کیتا نا بس پھر دل بھی گیا مابا کہندہ ہے حسن وے کے دل کرے دوڑ کے جا کے ماہی دے قدمی چون لواں پر پھر عقل کہہ لگی ٹھہر جا درہ نشانیاں تے پوریاں کر لئیے عارف گڑی رحمت اللہ علیہ فرما دے میں کالے کنڈل اے زلف نہیں دے جھال جھلے ہن کیڑا اکھ نلے اکھ نلے اکھ ملا محمد دل اٹھ کھڑیا دل میں مابا ٹوریا ٹوریا حضور دے سامنے کھجوراں رکھ کے نا تے کہنے لگا سنیا جی پردیسی آئے ہو اپنا سارا کچھ مکے چھڑ کے آئے ہو پوکھ لگی ہوئے گی تے ماں بھی صدقہ دینیا سن کھجوراں آلو جی صدقہ کھا لو صدقہ کھا لو تے کھجوراں بڑیاں پکیاں تے موٹیاں موٹیاں سرو کھجوراں میرے نبی نے فرمایا صحابہ کھجوراں تقسیم کرو سارے کھجوراں ونڈ رہے تے مابا کہندا میں ویکھاں بھلا ایک صدقے دی کھجور کھاندا کہ نہیں کھاندا تے مابا کہندا ادھر کھجوراں تے ادھر حضور تے کدے میں کھجور وال ویکھاں تے کدے میں حضور وال ویکھاں یہ بھلا کھجور کھاندا کہ نہیں کھاندا پر سارے کھجوراں لوگاں ونڈ لیاں میرے نبی ایک نہیں کھادی اوے او صدقہ کیوں کھاوے ہو جے صدقے سارے جہان پہ پال دے میں وہ کون صدقہ کھاوے لو جی صدقہ نہیں کھاندا گل پکی ہو گئی تے شہر بھی کھجوراں والا مابا گھر آیا نا تھوڑے دن گزرے تے حضور بھی حضرت ابو ایوب انصاری رضی اللہ تعالی عنہ دے گھر تشریف لے آئی عشق مچلے کے جلدی چل پھر یار نو ویکھ کے آ دل کی تا ٹھہر جا یار مابا ایک باری پھر نہ ذرا چیک نہ کر لئیے آج سارا باغ پھر کے نا تے کچیاں کچیاں تے سکیاں کھجوراں چھوہارے کٹھے کیتے تے بنا کے نا ٹوکری بنا کے تے حضور وال ٹور پہ لیا کے نا سامنے ڈا کے کہنے لگے جی آج میں تحفہ تے ہدیہ لے کے آیا
اس دن چنگیاں کھجوراں پر ہے صدقے دیاں، اج سکیاں کھجوراں پر ہے تحفہ، میرے نبی نے پہلی کھجور آپ کھا دی۔ لو جی گل پکی ہوگی کہ صدقہ نہیں کھاندا ہدیہ کھا لیندے، ہے بھی شہر کھجوراں والا، صدقہ نہیں کھاندا ہدیہ بھی کھا لیندہ، دو نشانیاں پوری ہو گئیں۔ ماں باپ کہندہ میں ڈیوٹی کردہ رہے، ایک دن میں نے کسے آکے دسیا باغے چکے اے نالی حضور کسے صحابی دا جنازہ پڑھانا آئی۔ ماں باپ کہندہ میں ٹوریا گیا تے صحابہ بیٹھے نے، دو چادرہ، ایک چادر دا میرے نبی نے تحمد مبارک بندے تھے، ایک چادر دی حضور نے بکل ماری ہے۔ ماں باپ کے بڑی دیر میرے آقا دے سامنے بیٹھا رہے ہو، کدے سامنے بیٹھ جا، کدے پیچھے، کدے دائیں، کدے بائیں، کدے سامنے، کدے پیچھے، کدے دائیں، کدے بائیں۔ ماں باپ میرے نبی دے توالے جی چکر لگا دائیں کہ میں لوگ کعبے دا طواف کر دینے۔ میرے آقا دی نگاہ ماں باپ دے چہرے تے پئی، حضور فرمان لگے ماں باپ ادھر آ جا، جو ویکھنا ہی میں وکھا دینا۔ میرے نبی نے چادر دی بکل کھول دیتی، نابا نے ویکھیا دعا کدیاں دے درمیان مہر نبوت ہے، نالے روئی جاندہ ہے، نالے لب نبی دی مہر نبوت رکھے چنی جاندہ ہے۔ تے کہن لگا سونے رب نو ملن ٹریا سا، ماں پہ چھڑے آیا ماں، جائے دادا چھڑے آیا، اپنی ماں بھی گودی چھڑے آیا، اپنے باپ دی شفقت چھڑ کے آیا، دنیا دیا دولتاں چھڑے آیا۔ سونے گلی گلی رول گیا، سونے غلام بن گیا، میں نو کسے رب نال نہیں ملایا، سونے میں نو رب نال ملا دے۔ میرے نبی نے پھڑ کے سینے نال لایا، او دا ہاتھ پھڑیا تے رب دے ہاتھاں وچ پھڑا دیتا۔ نعرہ تکبیر، جیسا صاحب بیان پہ کرے تو انہوں پوری جوز نہ بات دیں جی۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر، نعرہ تکبیر، ادھر آواز نہیں آ رہی۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدر، حضرت عمران ناصر صاحب۔ ید اللہ فوق ایدیہم، میرے نبی نے ادھا ہاتھ پھڑیا تے رب دے ہاتھاں دے قدرت دے ہاتھاں جو پھڑا دیتا، کلمہ پڑھیا، رب نال ملاقات ہی کرا دیتی۔ تسی سوچ دیو وہ کہ آسی صاحب مابا کون ہے؟ نوجوانوں اے او یہ جڑا ملک ایران تے فارس جو ٹوریا تے مابا سی، پر جدو مدینہ مصطفیٰ دے قدمہ چایا تے میرے نبی نے حضرت سلمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ دا نام عطا کیتا۔ اس سرکار دے چیئے صحابی حضرت سیدنا سلمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ نے، یہ سلمان فارسی جڑا گلی گلی رولدہ میرے نبی دی بارگاہ چ پہنچے، میاں صاحب فرما دینا عشق جنہ دی ہڈی رچیا، یہ او لوگ سن جنہ دیاں ہڈاں میں عشق رچیا سی، یہ چنے ہوئے لوگ سن، یہ او سلمان فارسی رضی اللہ تعالیٰ نے جڑے اصحاب صفہ چنے، ساری زندگی اپنا گھاری نہیں بنایا، ساری زندگی اپنا گھاری نہیں بنایا، ٹاٹ دا لباس پہن کے او محمد دے بوئے دے سامنے بیٹھ کے زندگی گزار دیتی۔ تے اتنا علم دنائی انج سکھ لی کہ مولا علی اور مرتضی شیر خدا فرما دے کہ حضرت سلمان فارسی حکمت دنائی چ انج سی جو حکیم لقمان ہوندا، حکیم لقمان او بھی ویلا آیا مدینہ شریف وچ، جنگ خندق دا ویلا آیا نا تے میرے نبی نے صحابہ نو بٹھا کے مشورہ کیتا، فرمایا کافر قریب آگے نے تے ویلا تھوڑا تے جنگ دا تیاری دا وقت نہیں، دسو کی کریے، کسے کوئی مشورہ دیتا۔ حضرت سلمان فارسی اٹھ کے کھڑے ہو گئے تے عرض کی تھی کمری والیا مشورہ میں دیواں، فرمایا بولو سلمان، عرض کی تھی سونے ساڑھے علاقے جدو انج دا موقع بندہ سی نا تے میں دیکھا کہ لوگ اپنے شہر دے ارد گرد خندق کھود لیندے سن، او دے چ پانی رکھ دیندے سن یا اگ لگا دیندے سن کہ نہ کوئی پار کر کے آوے تے نہ کوئی حملہ کرے۔ میرے نبی نو نا مشورہ پسند آ گیا، فرمایا آؤ صحابہ مدینے دے دو طرف پہاڑ نے، دو سائیڈہ خالی نے، ایتھے خندق کھود لینے ہیں۔ میرے نبی نے صحابہ دیاں علیحدہ علیحدہ ٹولیاں بنا دیتیاں، 10 صحابہ دیاں علیحدہ ٹولیاں، مکے والے صحابہ علیحدہ تے مدینے والے علیحدہ، مہاجرین علیحدہ تے انصار علیحدہ، 10 صحابہ دیاں ٹولیاں بن گئیاں۔ 10 صحابہ نے 40 گز خندق کھودنی، ایک صحابی دے حصے 4 گز خندق آئی۔
ادھر مکے والے دیا ٹولیاں تے ادھر مدینے والے دیا. اے سلمان فارسی میرے نبی دے قریب کھڑے, اے نام مکے دا تے نام مدینے دا. اے آیا سی فارس چوں, مکے تے مدینے والے صحابہ دیا علیحدہ علیحدہ ٹولیاں بنیاں نا. سلمان فارسی میرے آقا دے قریب کھڑے ہیں. مکے والے صحابہ کہنے لگے سلمان ساڈا ہے, مدینے والے کہنے لگے ساڈا ہے. سرکار نے پڑھ کے سینے نہ لگا لیا, فرمایا سلمان منا, فرمایا نہ تو آڈا ہے نہ تو آڈا ہے, اے ساڈا. نبی فرمایا ہے ساڈا ہے. اے وہ سلمان فارسی حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ دا دور خلافت آیا نا, تے آپ نے حضرت سلمان فارسی نو مدائن دا گورنر بنا دیتا. گورنر بن کے گئے نا, تے پھٹیا پرانا لباس پایا ہوندہ سی, گلی چ گزر رہے. گورنر مدائن دا ایک تاجر سامان خرید کے گزر رہا, تے حضرت سلمان فارسی دے پھٹے پرانے کپڑے بیک کے کہنے لگا ادھر آ دہاڑی دیواں گا, غلام ہے نا تو, تینوں دہاڑی دیواں گا, سامان میرے گھر چکے چھڑیا. آپ سامان چکے نا تے پیچھے پیچھے جا رہے تاجر اگے اگے, جدھروں گزر دے نا تے بازار چ لوگ کہن گورنر صاحب السلام علیکم, گورنر صاحب السلام. تاجر مڑ مڑ ویکھے گورنر کیڑا ہے. جدو کافی لوگاں نے سلام کیتا نا تے آپ نو قریب آ کے گورنر پوچھ دے او تاجر تو کون ہے. فرمایا میں مدائن دا گورنر ہوں. انہیں ہاتھ جوڑ لے, انہیں آکھا سرکار میں تے سمجھا کوئی غلام ہے. اکھا چتھروان دی انج کتار جی میں تسبیح ٹوٹ جاوے تے تسبیح دے دانے گردے نے. آسمان وال ویکھے تے روکے فرمان لگے ہے بھی تے کسے دا غلام ہی ہیں. انہیں آکھا حضورہ میرا سامان مینوں چکاؤ میں لے جاواں. فرمایا نا میں محمد دا غلام اسا کدے راہ چ نہیں چھڈیا سی, توڑ چھڑ کے انہیں. او سلمان فارسی آپ دے گھر مہمان آئے مدائن دے اندر, دروازہ کھڑکایا, پوچھا گورنر صاحب کتنے نے. تے گھر والے آکھا جی بکریاں چارن گئے تھے. اس گل تے ویسے سبحان اللہ کہنی بن دی سی نہیں جے نہیں بندی تے نال دے بندے نہ مشورہ کر لو کہ بندی ہے کہ نہیں بھائی. آج ماریا تساں روند, میں علماء دا لحاظ کر لیا ذرا. میں حضرت گیا رحیم یار کھا تے میں کہا روند نہ مارو. ایک دوسرے نے پوچھن لگ پے روند کی ہوندا ہے. گجراں والے دے پہلوانوں تسی تے مار دے رہندے ہو, تانوں پتہ روند کی ہوندا ہے. آج روند نہ مارو تے ہاتھ چکو سبحان اللہ بولو, پھر بولو. میاں صاحب میرے پتہ ہے کانے چاہندے ہو کی کہہ رہے سن, یہ 2 گھنٹے تقریر کریا جے. یہ سبحان اللہ تساں آدھے گھنٹے والی بھی نہیں آکھی بھائی. صدقے جاؤں تہاڈی ٹھنڈی جی سبحان اللہ تو. ہاتھ کڑے کرو سارے جڑے جڑے تھک گئے ہو. چلو ہون ہاتھ چو کے بولو میں کچھ نہیں کہتا. اگلے سال تک مسجد دیاں دیواراں سبحان اللہ پکار دیاں رہنا, انج بولو سبحان اللہ. میں رات بڑا طویل سفر کیتا. رات میں قبولہ شہر دے اندر سا. صبح تک تقریباً 10 بجے میں واپس آیا, تھوڑی دیر آرام کر کے پھر سارا دن مہمان ہوں تواڈی خدمت چ حاضر ہاں. صبح جمعہ بھی ہے, جمعہ تو بعد پھر طویل سفر ہے. میری تھکاوٹ ویکھو تے مینوں تے جگراتے تے پتہ بھی نہیں ہوندا کنیاں راتاں دا جگراتا ہے. یہ تے تواڈی سبحان اللہ ہوندی ہے جڑی میری تھکاوٹ اتار دیندی ہے. میں پھر تازہ دم روزانہ ہو جانا الحمدللہ. ورنہ روزانہ 12-14-1500 کلو 15 گھنٹے دا سفر کرنا, 800-900 کلومیٹر روزانہ سفر بندہ میرا. مگر میرا ایک کوشش ہوندی ہے جڑی لطف تے محبت نہ ذوق نہ تسی بلا دیو, میں تو زیادہ ذوق دی گفتگو کر کے جاواں. بکریاں چارن گئے نے گورنر صاحب. وہ کوئی اج دا گورنر تے نہیں نا. حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ جس دن خلیفہ بنے, مدینے دے یتیم چھوٹے چھوٹے بچے مدینے دی گلی چ بیٹھ کے رو رہے. آپ قریب تو گزرے, فرمایا بچے روندے کیوں ہوتے؟ بچے کہنے لگے حضور اگے روز بکریاں چار کے دودھ چو کے دے جاندے سو, ہن تسی خلیفہ بن گئے تے رونے ساڈیاں بکریاں کون چارے گا؟ حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا مدینے دے یتیموں روو نہ. فرمایا اگے تے یتیمہ دیاں بکریاں اپنی مرضی نہ چار دا ساں, ہن تا یار نے ڈیوٹی یتیمہ دیاں بکریاں چارن دی لا دیتی ہے. ہن نہ چاریاں یار ناراض ہو جائے گا. او جنہ دی تربیت کملی والے کیتی سی. مہمان پوچھتا پوچھاندا چراگاہ دے اندر آیا تے حضرت سلمان فارسی بکریاں پہ چار دینے گورنر صاحب.
گلے لگا کے مہمان نو مل ملا کے فرمان لگے بھوک لگی کہنے لگا لگی ہے سلمان فارسی نے کہا یہ آسمان والے کیا پرندے اڑتے جا رہے ایک پرندے نے اشارہ کر کے کہنے لگے زمین تے آ جا پرندہ آ کے اپنے ہاتھ دی تھیلی تے بیٹھ گیا کولو ہرنا دا ٹولا جا رہا ایک ہرن اشارہ کر کے کہنے لگے دریاؤں مینوں کم ہے ہرن آ کے قدم پہ چمڑائے مہمان پوچھ دے کانوں بلائے دے فرمایا تیرے کھانے دا انتظام کرن لگا کہنے لگا لجپالا اس جنگل دے جانور تیرے آنکھیں کدوں دے لگ دینے سینے لگا کے فرمان لگے بیلیا جدو دا میں کملی والے دے آنکھیں لگ گئے ہوں ساری کائنات میرے آنکھیں پہ لگ دی یہ تو چاہنا نا تیرے کائنات آنکھیں لگ جائے پھر رنگ چڑھا لے کملی والے دا آنکھیں لگ جا میرے نبی دے فتبعونی یحببکم اللہ سائنس سردار نے آکھیا سی او سیاں بچ گئیاں سجنا جو تیرے در گئیاں جو مڑیاں سردار سجن تو دھکیاں جوگیاں رہیاں یہ تو چاہنا نا تیرا رب تیرے نال پیار کرے آجو پھر آنکھیں لگ جو میرے نبی دے اپنے چہریاں تے سنت رسول داڑھی مبارک سجاؤ تو انہوں لکھ کے نہ دینا پوے کہ میں عاشق رسول تے میں نبی دا غلام تے میں مصطفیٰ دا امتیاں تینوں ویخ کے لوگ آکھناؤ ویکھوئے نبی دا عاشق پہ جانا تو ہنوں دسنا نہ پوے مسجد ایڈیاں خوبصورت بنائیاں انہوں آباد بھی کرو مسجد تو بنا دی شبر میں ایمان کی حرارت والوں نے من اپنا پرانا پاپی ہے برسوں میں نمازی بن نہ سکا سویرے اٹھ کے ماں دے قدم تے باپ دا متھا چومیا کرو اپنے ہمسائے نال چنگا سلوک کرو عشق رسول والے دیا نشانیاں اپنے قبلی والے آقا علیہ السلام نال محبت کر دو تے محبت دا ثبوت بھی دو نوجوانوں حضرت موسیٰ علیہ السلام دے طور چو فرعون دے دربار چ ایک میراسی سی وہ میراسی فرعون نو خوش کرنے واسطے حضرت موسیٰ دیاں نقلاں اتار دے جی میں حضرت موسیٰ عصا مبارک پکڑ کے چل دینے او بھی ڈنگوری پکڑ کے اونج چل دے جی میں موسیٰ چل دینے حضرت موسیٰ دی زبان چ لکنا تے او بھی توتلا بول دے تے فرعون ہس دے ایک دن موسیٰ علیہ السلام عرض کی تھی یا اللہ جدو فرعون غرق کرے تے اے میراسی نو پہلے غرق کری میں دے تو بڑا تانگا فرعون جدو دریاچ غرق ہو گیا تے حضرت موسیٰ بڑے راضی چلو فرعون تو جان چھوٹی تے میراسی تو بھی چھوٹی آپ ایک دن مصر دی گلی چ جا رہے تے میراسی سامنے گانا گاندہ پہ آ جاوے بڑے حیران ہو کے تے عرض کیتی ربا میں تے آکھے جی فرعون بعد وچ ماری میراسی پہلے ماری او مر گئے پھر بچ گئے اللہ فرمایا موسیٰ مارتے دیواں پر کیویں مارا نقلاں تیریاں کردا ہے اور موسیٰ دی گستاخی دی نیت کر کے موسیٰ دی نقل کرے تے رب ڈبن نہیں دیتا تو کملی والے دی محبت چ کملی والے دی نقل مارے رب تینوں دوزخ چ کیویں سڑن دے گا کیویں دوزخ چ سڑے گا یہ کملی والے دی محبت چ سونے دی نقل مارے لے چلنا حضرت پیر باہو دے دربار ہوتے بس میں تہاڈی جان چھڑ دین لگا بندے پھر بھی کدے مت عارفان دے سلطان حضرت سخی سلطان باہو رحمت اللہ علیہ آپ رجال فرماتے نے پہ بسم اللہ اسم اللہ دا ایوی کہنا بھارا اونال شفاعت سرور عالم چھوٹ سی عالم سارا حد بے حد درود نبی تے جیندہ دے پسارا میں قربان تنا تھی باہو جنا ملیا نبی سہارا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدر نعرہ حیدر سرکار کی آمد
گھر کی امن سید مرشد فرمائشاں بتھیریاں میں نو کر رہے میاں صاحب نے بھی شیخ صاحب نے کافی ساری فرمائشاں کی تھی فلاں بھی سنایا فلاں بھی سنایا جی مگر 100 ہاتھ رسا تے گنڈ سرے تے ایک ہی گل ہے بھائی کہ حضور دے بن جاؤ تے سرکار دے وفادار ہو جاؤ اقبال دی روح پر پکار کے آکے گی کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں یہ جہاں چیز ہے کیا لوح قلم اے نوجوان کہہ گیا کہ سورہ شریف کی ایک گل سنا دیو یہ دی فرمائش ہے کہ حضرت دائیہ قلبی والا واقعہ ضرور سنا دیو تو میں 5 منٹے چا دونوں چیزیں سنا کے تے میں اجازت چاہواں تو سا سونا ہے تے میں واپس جانا ہے جو میں جمعہ بھی پڑھانا صبح جا کے بھائی خطبات اپنی اپنی ذمہ داریاں تے انہاں دی مصروفیات ہیں صبح دیاں نبی کریم مدینہ شریف دی گلی چ جا رہے تو سونا جا نوجوان ویکھیا ایڈا سونا وہ کیڈا سونا ہوئے گا جڑا میرے نبی نو سونا لگا ہوئے گا علامہ بدر الدین عینی رحمت اللہ علیہ فرماتے ہیں کہ ایڈا خوبصورت سی کہ چہرے تے نقاب رکھ دے کہ کوئی حسن ویکھ کے فتنے چ مبتلا نہ ہو جائے اور شیخ محقق علامہ عبدالحق محدث دلوی رحمت اللہ علیہ فرماتے ہیں کہ او دے قبیلے دی عورتاں دروازے پیچھے چھپ کے او دا راہ ویکھ دیاں کہ کدو گزرے تے ویکھ لئیے ایڈا سونا سرکار نو سونا لگا تے رات نو میرے کریم نے دعا کی تھی سجدے چ رو رو کہ اللہم ارزق الاسلام دحیت قلبی عرض کی تھی یا اللہ یہ نوجوان دحیہ قلبی بڑا سونا ہے تے کدھر دوزخ چ سڑ نہ جاوے انہوں ساڑن لی بنائے ایڈا سونا ہے نو میری غلامی عطا کر میں نو جنت دا وارث بنا دے رات نو میرے کریم نے دعا کی تھی صبح دحیہ قلبی رون دائی میرے نبی دے قدمہ چاہ گیا کہنے لگا کہ مدینہ شریف دے قریبی میرا گاؤں ہے 700 افراد دے قبیلے دا سرداراں پھلان دے باغان دے مالک سن بہت بڑے تاجر سن خوبصورت بھی بڑے سن عرض کی تھی میں پیغام سننایا سونیا جڑا تیرے رب نے تینوں دے کے بھیجے خدا دی وحدانیت اپنی ختمی رسالت دا اعلان سنایا دحیہ قلبی عرض کی تھی میں کلمہ تے پڑھ لواں مگر میں گناہ اتنے کیتے سونیا تیرے رب نے میں معافی نہیں کرنا حضور نے فرمایا تو میرا کلمہ پڑھ میرا رب نل ایگریمنٹ جڑا میرا ہو جائے رب نو کچھ نہیں کہنا کلمہ پڑھیا تے مسلمان ہو گئے پھر رو رہے حضور فرمایا ہون کیوں رونا ہے عرض کی تھی سونیا تیرا رب سارے گناہ معاف کرے ایک گناہ یاد ہے تیرے رب نے او نہیں معاف کرنا فرمایا او بھی سنا عرض کی تھی سونیا میں اپنے قبیلے دا سرداراں 700 افراد دا قبیلہ تے اسی پتر پال لینے آن تے بیٹیاں زندہ ہی دفن کر دینے آن حبیبہ میں اپنے قبیلے دیاں 70 بچیاں دفن کر بیٹھا سرکار رون لگ پہ تھے جبریل امین آکے عرض کی تھی یا رسول اللہ رو وہ نا اللہ فرمانے نو کہہ دیو پچھلیاں دی معافیا آئندہ نہ کری آج بھی کئی ظالم لوگ ایسے نے کہ کسے دے گھر بچی 1 2 3 یہ جکے بعد دیگرے بیٹیاں پیدا ہوں نا تے انگ ساک رشتہ دار آن گوانڈ والے ہمسایا کے کہندے نے بڑا افسوس ہویا تو ہاڑے گھر پھر بیٹی پیدا ہوئی ہے بیٹی دے آمد افسوس کرنے والے تو اس نبی دا کلمہ پڑھیا جس نبی دے گھر چوتھی بیٹی فاطمہ پیدا ہوئی تے فرشتے مبارکہ دینا ایسا قرآن مجید اللہ کریم نے فرمایا یہب لمن یشاء اناثا و یہب لمن یشاء الذکور اللہ فرمایا میں جنوں چاہواں تے بیٹیاں دیواں جنوں چاہواں بیٹے دیواں لوگ رب تو پتر مانگ دے منگنے بھی چاہیے پر قرآن چ رب نے بیٹیاں دا ذکر پہلے کیتا پتراں دا ذکر بعد بیٹیاں تیریاں تے میریاں تے پیار رب انج کرے کہ قرآن رب پتراں دا ذکر بعد تے بیٹیاں دا ذکر پہلے فرماوے اللہ نے فرمایا وَإِذَا الْمَوْعُودَةُ سُئِلَتْ بِأَيِّ ذَنبٍ قُتِلَتْ قیامت نے بچیاں نو پوچھا جاوے گا تو ہانو کس جرم چ ماریا گیا بچیاں باپ دا گربان پکڑ کے پوچھن گیا بابا مینوں کیوں ماریا اس دن باپ کو کوئی جواب نہیں ہوگا نوجوانوں دحیہ قلبی عرض کی تھی سونیا میں نو اجے بھی ایک گناہ یاد ہے تیرے رب نے او نہیں معاف کرنا حضور فرمایا او بھی سونا دحیہ قلبی عرض کی تھی میرے گھر بچی بچے دی ولادت دا ویلا سی تے میں دور کسی ملک کے تجارت لے کے اس سال لے جا رہا بیوی نو کہہ کے گیا جے پتر ہویا تے پال لوی تے بیٹی ہوئی تے زندہ ہی دفن کرا دیا کریمہ میں چلا گیا تے کئی سال دے بعد میں گھر آیا نا تے آکے دروازہ کھٹکایا ایک بچی چھوٹی جی دروازہ کھولیا تے بچی میں نے پوچھ دیا تو کون ہے میں پوچھا تو کون ہے
اولاداں والے انہاں تیاں نو پیواں تے بڑے مان ہوندے نے اج بھی کدے غور کیتا جے ویڑے چ بیٹھے ویر اپنی بہن نو جھڑک مارے نا تے وڈیرے باپ تڑپ کے کندے خبردار ہو میری بیٹی نو کو جھڑک نہ مارے کہ کسے دا کچھ نہیں کھاندی ہے دا پیو جے جھوندا اج بھی تیاں نو پیو ماں تے ناز ہوندے نے باپ سویرے فون کرے نا بیٹی اج میں تیرے سسرال تینوں ملن آونا ہے تیاں نو انج دے چاہ ہوندے نے کہ پورے محلے دیاں سہیلیاں نو دس دیندیاں جے میرے بابا ملن آونا اج بھی بہناں نو کسی چیز دی لوڑ ہوے نا تے بھابیاں تو ڈردیاں بیراں تو نہیں منگدیاں وہ بڑے باپ تو منگدیاں کیونکہ بہناں نو پتہ ہوندا ہے کہ ویر بہن نو انکار کر سکدا ہے باپ تیاں نو کدے نہ نہیں کردے تیاں تے ماں نہیں باپ ہوندے وہ بیٹی جی نے اپنا باپ اجے ویکھیا ہی نہیں داہی عقل بھی فرما دے جدوں میں پوچھیا نا بچی تو کون ہے تے بچی بڑے ناز نال کہن لگی میں اپنے بابا دی بیٹی ہاں میں اس گھر دے مالک دی بیٹی ہاں عرض کی تھی یا رسول اللہ میرے لباں چو نکل گیا جے تو گھر دے مالک دی بیٹی ہے تے گھر دا مالک تے میں اس گھر دا مالک عرض کی تھی کملی والا میں نہ آکھیا بچی نے میری لتاں نو جفا مار لیا بچی رو کے کہن لگی بابا کتھے ٹر گیا سے میں تے تیریاں راواں ویکھدی رہی ہاں میں تیریاں اڈیکاں کردی رہی ہاں عرض کیتی سونیا بچی نو دھکا ماریا اپنی بیوی نو پوچھے کون ہے او دی ماں نے قدم پھڑ لے تے کہن لگی دایا مرینا تیری بیٹی اپنی ماں دی جان ہے عرض کیتی سونیا بچی دی صورت ہے میرے نال ملدی ایڈی پیاری بچی میرے خون نے کھولا ماریا دل کیتا بیٹی نو سینے نہ لگا لوا پھر خیال آیا لوگاں نے اکھنوئے ساڑیاں دفن کردہ رہے آئے اپنی نو سینے نہ لگا کے رکھے آئی اپنی بیوی نے اکینو تیار کر میں دفن کرے آوائی او دی ماں نے ہاتھ جوڑ لے کہن لگی دایا مرینا اے دی ماں مر جائے گی عرض کی تھی سونیا بیوی نو دھکا مارے آؤ اپنی بیٹی نو لے کے جنگل ور جا رہے آؤ وہ بیٹی راج میرا منہ چم دی ہے میں نو پیار کر دی ہے نہ لے کے دیئے بابا کتے ٹر گیا سے نہ دے تیریاں اڈیکاں کر دی رہی آؤ بے بابا آگے میں نو نان کے لے جاؤ بابا میں نو کھلونے لے دے بابا نوے جوڑے لے دے عرض کی تھی سونیا میں بچی نل بول دئی نہیں کملی والی جنگل آیا بچی نو تھپے بٹھا کیوں بھی قبر کھود رہے آؤ او بچی اپنے دوپٹے نال میرا پسینہ صاف کر دیا میں نو پانی پیلان دی نالے کہن دیئے بابا چھویں آجا بڑے سالان دا تھکے آیا ہے آجا گھر چلنے آؤں باقی کمیں آؤں کہ کل کر لوانگے عرض کی تھی سونیا میں بچی نل بول دئی نہیں اولادہ والے ہو آج بھی اتی رات ویلے باپ کرے آوے آج بھی پتر سو جاندے نے آج بھی دھیاں پیوان دیاں راواں ویکھدیاں نے آج بھی باپ کرے آوے پتر کدے باپ دے سینے نال نہیں لگ دے آج بھی دیاں ہی دوڑ کے پیوان جب مار لیندیاں نے عرض کیتی سونیا خبر تیار ہوئی بچی قریب آئی مانو قبر کی دھکا مارے بچی دیاں چیخاں نکل گئی مٹی پاندہ رہے انہیں نکے نکے ہاتھ جوڑ لے رو کے کہن لگی بابا مرینا نہ تیریاں راواں ویکھدی رہی وے بابا مرینا میری صورت چنگی نہیں لگی کدے سامنے نہیں آوانگی وے بابا مرینا ایکو جوڑے جو زندگی گزار دیوانگی بابا مرینا میں کھلونے بھی نہیں مانگ دی میں نان کے نہیں
نہیں جاندی کدے سامنے نہیں آواگی عرض کی تھی کملی والے مٹی پاندہ رہے بابا بابا کر دی رہی کملی والے میریاں راتاں دی نیند مک گئی میرے دینہ دا آرام ختم ہو گیا آج بھی رات نو لیٹنا ہو کنا چھو دیاں بابا بابا دیاں وضائیوں دیاں نے عرض کی تھی سونیا بچی نکے نکے ہاتھ جوڑے کہنے لگی بابا اے بھی نہیں کہندی ماری نہ ہو تیری بیٹیاں مار جا پر جان دیوار دس جا میرا قصور کی ہے عرض کی تھی سونیا ترس نہ آیا بچی نے آسمان بل بیکھے لگی نیلی چھت والے آؤ انہاں بیٹیاں نو پیدا کیوں کرنا ہے کدوں تک مردیاں روانگیاں ربا میں سنیا تیرا ایک نبی آنا ہے انہیں آکے بیٹیاں نو سینے نال لانا ہے کہنے لگی بے آنا والے ذرا جلدی آ جا دھیاں مر چلیانی عرض کی تھی کملی والے بچی دفنے ہو گئی سرکار نہ رہے میرے آقا دی ریش مبارک اتھروان ترے ہو گئی صحابہ دھاڑا مار کے رو رہے کسی نے آکھیا دہیا چپ کر جا کیوں پہ نبی نور لانا ہے میرے آقا نے فرمایا دہیا ایک باری پھر اس بیٹی دی گل سنا جڑی محمدیاں بھی کام کر دی ٹر گئی دہیا قلبی نے دوسری باری گل سنائی میرے نبی نے فرمایا ایک باری پھر سنا تین باری گل سن کے حضور نے فرمایا سنو بیٹیاں نال پیار نہ کرنے والے ہو فرمایا جنہوں رب دو بیٹیاں دے وے ایک حدیث پاک وچ فرمایا تین بیٹیاں عطا کرے امام ترمذی نے فرمایا کہ حضور نے فرمایا جنہوں رب دو بہناں دے وے فرمایا میری سنت سمجھ کے بیٹی تے بہن نال پیار کرے قیامت نو جنت وچ میرے اتنا قریب ہوئے گا جی میں شہادت دی انگلی تے نال دی انگلی ہوں دی ہے جس ویلے تشریف لے آیا کل عالم دا والی دھیاں نو بھی عزتاں ملیاں بھر گئے کاسے خالی نوجوانوں آقا دی محفل غریبان دے بیڑے عظمت والدین دے سلسلہ دے اندر 18 جولائی بروز جمعرات بعد نماز عشاء گلا ڈیپو والا نزد طارق مہر کی حویلی گرجاک گجرانوالا انشاءاللہ العزیز 18 جولائی بروز جمعرات بعد نماز عشاء میں اتھے انشاءاللہ محفل پاکے چ حاضر ہو رہا تمام احباب اس محفل پاکے چ بھی شرکت فرمائیے گا میری آواز سینکڑوں موضوعات ہزاراں تقاریر مدینہ ویڈیوز والے سے الکورت آئے نے ماڈرن ساؤنڈ والے بھی انہاں کل میری آواز اج دی تقریر بھی ملے گی دیگر تقاریر بھی ہر موضوع دی ہر جمعۃ المبارک دی مل جان گیا سنو تے اپنے ایماناں نو تازہ کرو بوٹے نو پانی ملدا رہے تازہ رہندا ایمان دے بوٹے نو بھی حضور دے ذکر دا پانی ملدا رہے او بھی تازہ رہندا اللہ تعالیٰ ساری حاضری قبول فرمائے انہاں نوجوانہ دی اللہ کاوشاں نو قبول فرما کے رب تعالیٰ اجر کثیر عطا فرمائے علماء تشریف فرما لے اللہ انہاں دے علم و فضل دے اندر اضافہ فرمائے آمین وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین